لینیاں جے۔ اک واری مرشد دی ضمانت ہو لین دیو، فیر تہانوں دساں گا دشمنی کی ہوندی اے۔ مرشد پاک، کیا بات اے۔ مرشد فرماندے نیں، سفر ہووے دور دا تے واپس کدی توں آئیں نہ، عشق ہووے سچا تے اوہنوں توں ازمائیں نہ، سوہنیا ربا اپنی جناب چ دیویں، شیخاں تے ارائیاں دے وس پائیں نہ۔ او بھائی دشمنو! او تہاڈی لاش تے چڑھ کے گولیاں چلانیاں جے۔ اوئے نہیں چھڈاں گا۔ اوئے کی نہیں چھڈے گا؟ اوئے سگرٹ پینے نہیں چھڈاں گا۔ نہ چھڈ۔ اوئے تھانہ ساڈا پیو، ہتھ کڑی ساڈی ماسی، تے جیل ساڈی ماں لگدی اے۔ تے چھتر مامے دا منڈا اے۔ اوئے بدمعاش ایں۔ بدمعاش آں۔ اوئے پتہ مینوں تیری بدمعاشی دا۔ توں تاں بدمعاشی کر کے ہتھ وی نہیں دھوندا۔ اوئے بدمعاش ایں۔ آہو بدمعاش آں۔ او ویکھی اے تیری بدمعاشی وی۔ ہاں۔ او تیری بدمعاشی تے اینی اینی جھت اے۔ کی گل؟ اگ لگ گئی، اگ لگ گئی، اگ لگ گئی، اگ لگ گئی، اگ لگ گئی۔ اوئے کتھے اگ لگ گئی؟ مچھی کھادی، اگ لگ گئی۔ او توں ہے کون؟ میرا ناں شوکت تیلی، سب دا سجن، سب دا بیلی۔ پنڈ چ میری اک حویلی، ہے کوئی بچی ویہلی؟ اگ لگ گئی، اگ لگ گئی۔ او کتھے اگ لگ گئی اوئے؟ تیری بھین نوں ویکھیا، سینے چ اگ لگ گئی۔ اوئے ارے منے، میں چھل کے رکھ دینا۔ میں رکھ کے چھل دینا۔ بھائی، میں دساں، دنیا تے سب توں مشکل ترین کم کیہڑا؟ دو عورتاں نوں چپ کرانا۔ نہیں بھائی، ہیلمٹ پا کے کسے دی چمی لینا۔ ایہہ کی کر رہے او؟ او تیرے اندر بدمعاشی بھر رہیا۔ تے تہاڈے اندر کیہنے بھری آ؟ ایدھر آ وے۔ آہ۔ کی ہویا؟ چمی کیوں لئی؟ آہ، کہندے بے غیرت بندے دی چمی لو، ٹیکس معاف ہوندا۔ تسی بھائی اک سوال دا جواب دیو۔ دسو۔ بڈھی ساری عمر اپنے بندے نوں کی نہیں لین دیندی؟ پتہ نہیں۔ سکھ دا ساہ۔ او کی ہویا؟ کاہدا رولا پا لیا؟ کاہتوں لڑن ڈئے تسی؟ بھٹی صاحب، ہاں جی۔ ایہدی لاش تے گولیاں چلانیاں جے۔ ایہدی لاش تے؟ آہو۔ چلا دیو۔ ہاں جی جناب، کپڑے دے دتے دھوبی نوں، استری کرن لئی وی دے دتے۔ ٹھیک اے۔ تے 3 دن بعد ملن گے۔ جا کے چودھری صاحب نوں دس دیو۔ ٹھیک اے۔ بدمعاش ایں؟ آہو۔ بدمعاش ایں؟ آہو۔ کہہ اوئے، میں ٹی وی واپس نہیں کرنا۔ ٹھیک اے، میں ٹی وی واپس نہیں کرنا۔ سالیا، اوہدیاں قسطاں دے۔ بدمعاش ایں؟ اوئے آہو، بدمعاش آں۔ کہہ کے دکھا۔ اوئے میں پتر آں پنج دریاواں دا۔ اوئے میں پتر آں پنج دریاواں دا۔ مینوں پہلے شک سی، ایہہ کلے بندے دا کم ای نہیں۔ چل نکل۔ ایہہ جتی کنے دی لئی؟ ایہہ 3000 دی۔ ایدھر دیکھ۔ اچھا جی۔ جمعہ پڑھیا۔ تے نکل۔ نکل جا۔ اوئے بندہ ماریا۔ او کیویں؟ گھر پروہنا آیا سی، بھکھا ای مارتا۔ او کاہدا رولا پایا تسی دوناں نے؟ کی تماشا بنایا ایتھے؟ او آئی ڈولے شاہ دی چوہی۔ اوئے میں نمبردار صاحب دا کاما واں، میں تینوں چوہی لگنا؟ میرے کول چپیڑاں نہ کھا لئیں۔ بڑا وڈا بدمعاش ای۔ اچھا جی۔ ایہہ جیہڑے محلے چ پیر رکھے، ایہنوں ویکھ کے عورتاں تے کی بندے وی منہ تے کپڑا لپیٹ لیندے نیں۔ او کیوں؟ ایہہ جھاڑو پھیردا، مٹی بڑی اڈاندا۔ میں کہیا بدمعاش ایں؟ آہو۔ ذرا ڈائیلاگ سنا کے۔ اوئے میں گوبھی نہیں کھانی۔ اوئے میں گوبھی نہیں کھانی۔ مونگرے کھا لے۔ کھا لے۔ اک میرا وی ڈائیلاگ بول دے۔ کہہ دس اوئے میرا پیو کیہڑا؟ دس اوئے میرا پیو کیہڑا؟ او عینکاں والا۔ آ گیا بئی، آ گیا۔ آ گیا، دودھ آلا آ گیا، سارے روگ مٹا گیا۔ شہزادیا، آ وزن بڑا ای، ہتھ پوائیں ذرا۔ اوئے سیاستدان ایں، جھوٹ بولن ڈیا خالی بھانڈا چک کے۔ تے پیسے دیو گے، مجھاں نوں پٹھے پاواں گا تے مجھاں دودھ دینگیاں نا شہزادیا۔ گجراں دا کم کی اے؟ مجھاں چونیاں۔ اوئے واقعی گجر اے؟ ہاں جی۔ صحیح دسیں، اج کل شیخ وی شناختی کارڈ تے تھوڑا جیہا گوہا لا کے گجر بنے آ۔ کی بکواس کر رہیا ایں؟ سوہنیا، گجر بننا کیہڑا مشکل کم اے؟ او کس طرح؟ بندہ 5 دن نہ نہاوے، گجر۔ بکواس کر رہیا ایں۔ بڑا وڈا بدمعاش ای۔ او کس طرح؟ بڑا وڈا بدمعاش ای، توں ایہنوں نہیں جاندا۔ او کس طرح؟ آپ تے بدمعاش اے نا۔ ہاں۔ ایہدی امی جیو تے اک پروگرام بڑے شوق نال ویکھدی اے۔ کیہڑا؟ آج کی رات کامران خان کے ساتھ۔ چل نکل۔ چل نکل۔ ایدھر ویکھ۔ ہاں۔ جیلا بدمعاش۔ ہاں۔ 11 بساں۔ ہاں۔ دو ویناں۔ چل۔ تسیں میرے برتن سارے اکٹھے کر کے دیوو مینوں۔ مینوں نہیں پتا آ وے کتھے کتھے میرے برتن تسیں واڑے نیں۔ کڈھ پھڑا ذرا۔ پھڑ وی۔ کھوہاں چ برتن تسیں میرے سٹ دیندے او۔ چل۔ چل۔ اوئے بدمعاش۔ بدمعاش آں۔ پیالے چ ددھ پی لینا؟ پی لینا۔ کاہدا بدمعاش اے توں، کتا وی پی لیندا۔ بدمعاش۔ آہو بدمعاش آں۔ انج انج کر لینا؟ اوئے آہو کر لینا۔ کاہدا بدمعاش، اوہ تاں کواباں والا وی کر لیندا اے۔ کی گل؟ بدمعاش، او بھائی گجر۔ میں اپنے برتن اکٹھے کرن آیا، گجراں نوں ہور کی کم اے شہزادیا؟ آ ویکھ، بڑا وڈا بدمعاش ای۔ اوکے۔ سامنے دیوار تے لکھیا، وہ دیکھو، کتے کا بچہ کوڑا پھینک رہا ہے۔ آپ اوتھے کوڑا سٹ کے ہسن لگ پیا۔ میں کہیا، ہسنا کیوں اے؟ کہندا اے، کوڑا میں سٹیا تے اوہناں نے ناں کتے دے بچے دا لا تا۔ ایہہ صحیح بدمعاش ای، کسے کول نہیں ڈردا۔ اچھا جی۔ ایہدی پنج بندیاں نال کل لڑائی ہوئی اے۔ چونک دے وچ بندے انج کر کے اگے ودھے نیں۔ بھلوان نہیں ڈریا، بھلوان وی انج کر کے اگے ودھیا۔ ایہنے ڈب چوں خنجر کڈھیا۔ لوکی ہسن لگ پئے نیں۔ اوہ کیوں؟ بھلوان دا نالا وڈھیا گیا سی۔ چل چل، نالا وڈھیا۔ پیسے نالے پہنچائیں تے میں ایدھر مجھاں ساریاں لے لئیاں جے۔ ایڈا توں شوہا، تینوں چھڈنا ہی نہیں، تینوں چھڈنا۔ فائر کیہنے کیتا، کیہنے کیتا ایہہ فائر؟ میں لتاں وڈھ دینیاں میں تہاڈیاں۔ فائر کری جان ڈئے او، اسیں اپنی دشمنی ختم کرنا چاہندے آں اور تسیں اپنی دشمنی ودھائی جان ڈئے او۔ تہانوں حیا نہیں آؤن ڈیا؟ اینے لوک ساڈے مر گئے آ، اینے لوک اوہناں دے مر گئے آ۔ اسیں چاہندے آں صلح ہووے، دشمنی ختم ہووے۔ فائر کیہنے کیتا اے؟ چودھری صاحب، ایہنے تہانوں بے غیرت کہیا سی۔ ہیں؟ میں تہاڈا نمک کھادا اے چودھری صاحب۔ ہاں۔ میرے کولوں برداشت نہیں ہویا۔ اچھا۔ میں کہیا، جیہو جیہا توں بے غیرت، اوہو جیہا چودھری بے غیرت۔ گھٹیا آدمی، تینوں حیا نہیں آئی اوئے؟ میں چھل کے رکھ دینا۔ میں چھلن توں بغیر وی رکھ دینا ہوناں۔ کتے اوہنوں پچھ لے، کل کہن ڈیا سی، چودھری جی، جے رکھنا ای آ تاں فیر چھل تاں لو نا۔ ایہہ ہے ای چول چودھری صاحب، اینوں تہاڈی قدر دا کی پتا؟ کی پتا ہووے؟ او چودھری صاحب، 5000 دا میں کتا لیا۔ اچھا۔ 200 دا ویچ تا۔ اوہ کیوں؟ چٹی شلوار پان لگ پیا سی۔ مینوں ایہہ دس وی فائر کیہنے کیتا تہاڈے دوواں چوں؟ فائر آپے نکل گیا جی۔ تیرا تے خیر ستیاں پیاں وی نکل جاندا نا فائر۔ چل جا، نکل جا ایتھوں، چل۔ تمیز کر، تمیز۔ چل جا، نکل جا ایتھوں۔ تمیز کر، فائر نہ کھا لئیں۔ جا، مذاق نہ کر۔ اوئے، توں مینوں جاندا نہیں۔ کون آ توں؟ میں یتیم آں، میری بددعا لگ جانی اے۔ لعنت تیرے تے۔ میں چاہنا وی ساڈی دشمنی ختم ہووے، فیر لڑائی میرے منڈے دی تے اوہدے منڈے دی دشمنی چل رہی اے، ساڈا وچوں وچ عشق چلن ڈیا۔ میں چاہنا وی ایہہ کسے طریقے نال ختم ہو جانا چاہیدا سلسلہ۔ لت تھلے لا لو، سوں گئی بھائی اپنا۔ جانے من، جانے من۔ کی جانا نہ کر۔ تیرا ایہہ وی نہیں نا پتا ہوندا وی ہتھ کتھے پا لینا توں۔ سانوں کوئی ویکھ لے گا تے اسیں بدنام ہو جاواں گے۔ اے لے، بدنام ہو جاواں گے۔ ڈانس دی سپیڈ 180 تے رکھی، کہندی بدنام ہو جاواں گے، ہیں؟ کی ہو گیا جان؟ پھری جا رہے او تسیں؟ جان، کی ہو گیا؟ نہ ایہو جیہیاں گلاں کر۔ ساڈی جو اج تے امراؤ جان خفا ای بنے او، ہیں؟ میں چاہندا ساں۔ کی؟ کی کر رہے؟ کی ہویا؟ ہتھ نہ لا مینوں۔ لو جی، ایہنوں کہندے نیں ورائٹی۔ عمر 80 سال تے جھٹکا 16 سالاں والا۔ آہا۔ نہیں، نہیں۔ کیا بات ہے جی! میں کہندا، میں تے آپ کافی دیر دا ایہہ سوچن ڈیا ساں کہ کوئی بزرگ عورت 0 میٹر لبھ جائے۔ میرے تے جوان اولاد ہے میری، میں 0 میٹر؟ توں ایہہ دیکھ نا وی 20 سال ہو گئے تیرے خاوند نوں مریاں۔ ہاں۔ تے توں 0 میٹر ای ہو گئی۔ میری بیوی نوں مریاں 20 سال ہو گئے، میں وی 0 میٹر۔ ایہہ توں کہہ رہیا؟ دوبارہ نویں میٹر شروع ہونے آ ساڈے آ۔ نہیں نا، پر ساڈی جوان اولاد ہے۔ جوان اولاد آ، فیر کی ہویا؟ اولاد دی دشمنی چل رہی اے، ساڈا وچوں وچ کت خانہ چلن ڈیا۔ میں چاہنا کہ وی صلح ہو جاوے کسے طریقے نال۔ کس طرح صلح ہوئے گی؟ پہلے ضمانت ساڈے بچیاں دی ہوئے گی تے کجھ ہوئے گا نا۔ نمبردار نوں کہنے آں۔ ہاں، نالے خرم ٹیلر کول کپڑے وی بنوا کے دے سوہنے سوہنے جیہے۔ ہاں، ہاں، تے نال میں تینوں اوتھوں نا، بھائی موبائل توں نا، تینوں میں موبائل وی لے کے۔ کنا چنگا اے۔ کہہ رہیا سی منڈا۔ ایدھر آئیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی گل اے؟ جی، اسیں اپنے بچیاں دی ضمانت دے سلسلے چ تہانوں کہنا چاہندے سی۔ جی نمبردار صاحب، ساری زندگی تسیں ساڈے تے احسان کیتے نیں۔ ہاں۔ ایہہ اک آخری احسان کر دیو ساڈے تے۔ بڑی مہربانی ہوئی۔ شربت پی لو۔ ہاں، ہاں، شربت پیا بھئی۔ شربت، ٹھہر تے جاؤ ذرا، پہلے سانوں گل تے کر لین دیو، شربت وی پلا دینا۔ اصل مسئلہ ایہہ جی کہ ساڈے بچیاں دی دشمنی ختم کرا کے صلح کروا۔ ہاں جی۔ تہاڈے بچیاں دی ضمانت نہیں ہو سکدی۔ کیوں جی؟ تسی جھگڑا چھڈدے ہی نہیں۔ نہیں، اسی ہن نہیں لڑاں گے۔ ہن نہیں لڑاں گے۔ اور کنے بندے قتل ہو گئے نیں تہاڈے۔ چھڈو پراں، تسی شربت پیو۔ ہاں۔ گل ایہہ ہے، ٹھہر جاؤ۔ اصل چ کوئی ایسی گل نہیں، ایہو جیہی گل نہیں کری دی ہوندی سوہنیا، میرا ذہن نہ خراب کر دے۔ اچھا، گل ایہہ وے جی، اسی چاہنے آں بچیاں دی ضمانت ہو جائے، ساڈی صلح ہو جائے۔ ہاں جی۔ نہیں، نہیں، ضمانت نہیں ہو سکدی۔ شربت پی لو۔ ہاں۔ مینوں ایہہ دسو، تسی ایہہ کیہڑی اندرونی کھنگھ مارن ٹرے ہو جناب؟ گل سنو۔ ہاں جی۔ ایہہ کیہڑا شربت ہے؟ ایہہ اوہ شربت تے نہیں جیہڑا ناڑاں سن کر دیندا؟ کی بکواس کری جا رہے ہو؟ آہو، آہو، توں پیندا رہیا ہوئے گا۔ ہیں؟ میں کہنا کہ جناب، تسی ساڈی نہیں، نہیں، ضمانتاں نہیں ہو سکدیاں وی تہاڈے کول۔ تہاڈی بڑی مہربانی جی۔ اوئے یاد کرو دن، جس دن میں تہاڈے دوواں گھراں دی صلح کران گیا، ہاں جی۔ تے تہاڈے پتراں نے گولی چلا دتی۔ آہو۔ میں انج نہ کراں تے گولی میرے ایتھے وجنی سی۔ اسی وی ہن سائیڈ تے نہ ہوئیے تے ساڈے پتہ نہیں کتھے ہتھ وج جانا سی۔ کتھے وج جانا سی؟ نہیں، وکھی یا کتے۔ شربت پیو، دفع مار۔ پی لو جی، پہلے شربت پی لو جناب۔ مینوں تاں سمجھ نہیں آؤندی، ایڈا کیہڑا شربت ہو گیا؟ دوائی the time ہویا ہے۔ دوائی the time, doctor وی 2 گھنٹے the time دیندا، توں ہر منٹ بعد چمچ منہ چ تھک دیندی اے۔ ایہہ تاں نہیں نا ہونا چاہیدا۔ میری گل سنو، ایہنوں 250 روپے کلو ویچو، تہاڈی وڈی دیہاڑی لگنی ہے۔ نہیں، نہیں، میں ویسے مشورہ دین ڈیا، بابا چیئر ضمانت کرا۔ نہیں، نہیں، نہیں۔ او جناب، تسی تے کرا سکدے ہو۔ ہاں۔ تہاڈا تے ناں ہی اینا، عزت ہی اینی ہے جی، کیا بات ہے۔ لوک ڈردے ہی بہت نیں۔ ایہناں دا تے کتا کسے دے گھر چلا جاوے، اگلے کہندے نمبردار آپ آ گیا جی۔ کیا بات ہے۔ معاف کر دیو۔ معافی دے دیو، ایہہ گل نہیں سی، ایہہ گل نہیں سی۔ میں کہنا چاہ رہیا سی بھئی اینی عزت ہی تہاڈی اینی ہے۔ نہیں، نہیں، ضمانت نہیں ہو سکدی۔ شربت پیو تسی۔ پی لو جی پہلے، پہلے شربت پی لو، پی لو جی شربت، پی لو۔ کی تکلیف ہے تینوں؟ اینا شربت، اینا شربت۔ ہے؟ چلو۔ نہ پیاں میں۔ ضمانت۔ نہیں، ضمانت نہیں ہو سکدی۔ ایس ایچ او صاحب نوں فون کرو، تہاڈی گل من لین گے نمبردار صاحب۔ پہلے تسی شربت پیو۔ ہاں۔ اچھا بھائی۔ میری منو، ایہدے چ پیپ پا کے ڈائریکٹ کنکشن ہی دے دے۔ اچھا۔ اینا شربت، اینا شربت یار۔ ایہہ میری شرط جیہڑی ہے، جی۔ تہانوں قبول ہوئے گی؟ جی، مینوں قبول ہوئے گی جی۔ تینوں وی قبول ہوئے گی شرط؟ او بچپن والی تے نہیں؟ معاف کر۔ اے سب گھٹیا گھٹیا۔ شربت پی لو جی، پہلے شربت پی لو، پہلے شربت پی لو، پلاؤ۔ آ پیا۔ پلاؤ جی۔ ہاں جی، پی لیا؟ ہاں جی۔ ہن تیری مہربانی، 1 منٹ چپ کر۔ ایہہ ٹیلی فون دکھا ایدھر۔ ایہہ جی ضمانت کرا دیو، تہاڈی بڑی مہربانی۔ اسی بڑے پریشان آں، اسی چاہنے ساڈے بچے باہر آ جان۔ اچھا، اچھا، اچھا۔ پہلے شربت پی لو۔ ہاں۔ ایہہ فون دکھا مینوں ایدھر۔ ہاں۔ تینوں سیرپ والیاں نے میرے مگر تے نہیں چھڈیا؟ کیہڑا شربت ہے ایہہ؟ تسی بنان لگے ہو؟ ہاں۔ پہلے شربت پی لو۔ میرے وی منہوں کڈوا تے، میں کی کراں؟ شربت پی لو پہلے۔ لو جی، آؤ جی۔ ہیں؟ اوئے، کی ہو گیا تینوں؟ ہاں۔ تہانوں چمچہ بدلنا چاہیدا، تسی بندہ بدلی جان ڈئے۔ چپ کر جا، ہن ایس ایچ او فون کر رہے نیں۔ جی۔ اچھا جی۔ چپ۔ نہ، نہ، خبردار جے، اوہ منڈا اپنا بھرا چھوٹا میرا۔ جی، جی۔ کی ہے؟ کچھ وی نہیں، اوہنوں کیہڑا گاڈر وجیا، گل کرو تسی۔ مینوں گل کرن دے، گل کرن دے، توں کر لے، توں کر لے گل۔ اچھا جی۔ ہیلو، ہیلو، ہاں جی۔ ہالی تے گل ہی نہیں ہوئی یار۔ پہلے گل تے کر لین دیو نا، ایویں تے نہیں نا۔ ہیلو، ہاں جی، کی کہیا؟ بکواس نہ کر، میں تینوں دس دیاں۔ اچھا، ہن وڈی عید لنگھ گئی اے۔ کہندا نمبردار نوں بھیجو، اسی قربانی کر دتی، آندراں لے جاوے آ کے۔ اوہ کہہ رہیا اے۔ اوہ کہہ رہیا اے۔ بکواس۔ نال اوہنے اک گل ہور کہی اے۔ کی؟ شربت پی لو۔ پیاؤ۔ پی لو شربت۔ ہاں، ہاں۔ پیاؤ جی، شربت پیاؤ۔ مینوں گل کر لین دیو۔ تسی میری گل منو۔ ایہہ چمچ جیہڑا نا، ایہہ دنداں نال ویلڈ کرا لو، ہیں۔ گل کرن دے مینوں۔ جی۔ کی کہندے نیں؟ ہالے ملیا ای نہیں۔ نمبردارنی جی، ساڈا کچھ کر دیو، تہاڈی بڑی مہربانی۔ کوئی گل نہیں، پریشان نہ ہوو، میں کرنی آں نمبردار نال گل۔ ہاں۔ جلدی کر لینا فیر، ایڈی جلدی نہ کر۔ نمبردارنی جی، توں پاگل ہو گیا؟ کیہو جیہیاں نقلاں لا رہیا ایں؟ اچھا، مینوں اک گل دا جواب دے۔ اچھا، تجھے دیکھا تو یہ کیا؟ او ٹھہر، لیلیا جیہا، میری گل سن۔ چپ کر، میں آپ اکھیں ویکھیا سارا کچھ۔ توں کی کرن ڈیا جلندھر دیا موچیا؟ نہیں، نہیں، کوئی گل نہیں، کوئی حرکت نہیں۔ او پتر تہاڈے جیل چ نیں، او تینوں لے دے کانبا چھڑ گیا، پہلے مزے لین ڈئی ساں۔ نہیں، نہیں، میں میڈیکل۔ ٹھہر جا، توں موسیا جیہا ڈگن لگی سی۔ ایہہ کی کرن ڈیا سی؟ نہیں، نہیں، کچھ نہیں، ایہہ ڈگن لگی نا، میں انج کر کے پھڑیا۔ ایہہ بس۔ ایتھے ٹک جا عمران ہاشمی دی ماں، ایتھے ٹک جا۔ بندے دی پتر بن۔ پتر تہاڈے جوان جیل دے وچ نیں، دوواں دی ضمانتاں دا سوچو۔ اچھا۔ تسی رنگ رلیاں مناؤ۔ او نہیں، کوئی ایسی گل نہیں ہوئی۔ لعنتیے، توں ایویں غلط سوچی جاندے۔ میں آپ موٹر سائیکل تے جا رہیا۔ تے جان دے، تینوں میں رستے چ کچھ کہیا؟ موٹر سائیکل تے جا رہیا، اک پولیس والا اینوں کہندا، میں تینوں ہتھ دتا، توں رکیا نہیں۔ کہندا، بھائیں پچھے اک بندے نے بانہہ دتی، میں اودوں نہیں رکیا جناب۔ چلو، اس گل توں بعد معافی مل جائے گی۔ ہاں۔ بدنام تے میں تہانوں کرنا ہی کرنا۔ ایہہ اوہ بچہ نا، بھرا امریکہ گیا ہوندا، ہر کم اوہدے تے سٹیا ہوندا۔ او تیری منگنی ہو گئی؟ نہیں جی، بھائین آؤن گے تے فیر ہوئے گی جی۔ او تیرا ویاہ ہو گیا؟ ہاں جی ہو گیا جی، بھائین آئے نیں تے تدے ہویا۔ او تیرا ویاہ ہو گیا، تیرے ول اولاد کیوں نہیں ہون ڈئی؟ بھائین آؤن گے تے فیر ہی ہوئے گی نا جی۔ بھائین نے لیٹ آؤنا، تسی بچی کتے ہور ویاہو اونی دیر، ہیں؟ چلو، اسی تے بچی ویاہ لواں گے نا جی۔ توں بچی ویاہ ہی نہیں سکدا۔ کیوں؟ بھائین آؤن گے تے ویاہے گا نا۔ چلو، کوئی گل نہیں۔ کناں تے وجدی، کناں تے کل وجنی سی نا۔ ہاں، نہیں۔ چلو دوڑ جاؤ، میں تہاڈیاں ضمانتاں نہیں کراؤنا۔ کیہڑیاں ضمانتاں؟ بکواس نہ کر۔ ہسپتال دے باہر اینوں 10، 12 ڈاکٹر کٹن ڈئے۔ ڈاکٹر گھٹ کر لے، اینے تے ٹوٹل ہسپتال چ نہیں اج کل۔ 12 ڈاکٹر کٹن ڈئے۔ میں کہیا، بھائین کاہدے لئی مار رہے ہو؟ اوہ کہندے، بھا جی تن چار واری آیا، دماغ دے آپریشن the کہہ کے ٹنڈ کرا کے دوڑ جاندا۔ چلو، تے معافی تے فیر وی نہیں، اسی بدنام ہو جاواں گے، میں اگے بڑا تہانوں پھلاں دیاں پتیاں چڑھدیاں نیں۔ اوئے 300 روپیہ میرے کولوں لے لئیں، 200 تینوں اوہ دے دے گی، 500 ہو جائے گا۔ میں تہاڈے ول جاندا، تسی لیندے ہو پیسے، میں کیوں لواں؟ اچھا، ساڈے کولوں 500 نہیں لینا، چوکیدار دی 35 چ گل من لیندا۔ اوہ مینوں وارے دے نال سیٹی وی ماردا۔ تے فیر ڈب کے مر جا، اگلا تاں سیٹی مار رہیا، توں سیٹی مار ہی نہیں سکدا۔ بھائین آؤن گے تے مارے گا نا۔ چلو، بھائین آؤن گے، فیصلہ ہوئے گا۔ میں حویلی چ گندیاں کراں گا۔ اوئے، اوئے، اوئے۔ کی کریے اسی؟ میں حویلی چ میرے توں علاوہ۔ چل گھٹ جاندی اج، ہیں؟ تینوں سمجھ آ گئے رن گجرا۔ آ مائی۔ کی ہویا؟ کاہدا رولا پایا اے؟ آ مائی تے بابا پتہ کی کر رہے؟ کی کرن ڈئے سن؟ آ مائی دا پتہ کر پہلے۔ نی، کی کرن ڈئی سے مائی توں؟ تے بابا توں کی کرن ڈیا سے؟ پوری گل سن لا کامران اکمل، پوری گل سن لا۔ گل پوری۔ آ اوہدی گل تے پوری سن لے۔ تہہ تک پہنچیا کرو۔ آ مائی تے بابا پتہ کی کر رہے دوویں؟ کی کرن ڈئے سن مائی تے بابا؟ جو اسی 10-15 منٹ بعد کرن والے ساں۔ لو جی، اسی تے کچھ نہ کچھ کرن والے ساں نا۔ ایہہ کر ہی نہیں سکدا۔ کیوں؟ چلو ہن بھائین آن گے تے کرن گے، فیر رولا نہ پائیں۔ ایتھے پورا فیصلہ کرنا۔ آن دے سہی اک وار۔ میں نمبردار۔ سمجھیا کی اپنے آپ نوں؟ او نہیں، کوئی گل نہیں ہوئی ایسی۔ تہانوں شرم نہیں آندی تہاڈے؟ چل، تینوں کیہڑا آؤن ڈئی، توں نہ غصہ کر۔ اپنا نمبردارنی صاحبہ، ایدھر آ، انضمام الحق، باہر آ۔ ٹیم میں پوری رکھی اندر۔ آ انضمام الحق، ایدھر آ، تینوں عمران نذیر بلاؤن ڈیا ای۔ اصغر پھٹیاں والیا، میری گل سن لا۔ کی ہویا ای؟ بشیر کتیاں والے، میری گل سن۔ آ مائی تے بابا پتہ کی کر رہے؟ کی؟ میں تہانوں کر کے دساں، درویشا اودھر ہو جا ذرا۔ یار، ویسے اینی موٹی کیوں اے؟ ایہہ راتی پانی چ پئی رہی اے۔ ایہہ اینا پانی کیویں جمع ہو گیا؟ چودھری دا ٹیوب ویل ساری رات چلدا رہیا۔ توں ایویں نہیں کہہ رہیا، اوہدا ٹیوب ویل سٹارٹ توں ہی کیتا ہونا اے۔ بھاویں سٹارٹ میں کیتا، آخری قطرے نال نہاتا تے توں ہی سی نا۔ بھئی ہمت سی تے تھوڑے جیہے دو قطریاں نال وی نہا لئے آ۔ توں نہا ہی نہیں سکدا۔ کیوں؟ بھائین آؤن گے تے نہائے گا نا۔ چلو بھائین آن گے تے نہاواں گا۔ وے ہویا کی، او دسو۔ او دسن تاں لگا۔ کھل کے تے بول لا، لگدا گونگے تے چاہ رڑھی، ہویا کی آ؟ آ دیکھنا، دسو ذرا۔ ایہہ اس طرح کر رہیا سی۔ تینوں میں کہیا ہتھ پوا، کہیا نا؟ سالیا، ایدھر مہران والا آؤندیاں فور ویلر ٹرالا تے سانبھیا نہیں جان ڈیا۔ وے میں آواں۔ اے لے۔ دس ہن آوے۔ تسی آؤنا؟ آہو۔ میرا اعلان کرا دیو بعد نماز ظہر دا۔ بچ گیا، ٹھیک ہے، نہیں تے او ٹھہر، او ٹھہر درویشا۔ اگلے نوں تے پچھ لے، ٹرن the کرنا۔ آ اللہ وارثا۔ ایتھے پوا، تھنی دیا، ایتھے مار۔ او تینوں وڈا گوشت مرشداں نے منع کیتا؟ ایتھے مرنا سیگا۔ ہاں، ایتھے مرنا سی۔ چلو، اسی تے فیر وی ہتھ پوا تے سکدے آں۔ توں ہتھ پوا ای نہیں سکدا۔ کیوں؟ اوہ کہندا میں آؤنا تے اوہ لا دے ماما سوہرا بن کے۔ دساں کر کے؟ تسی اک واری کر کے دکھاؤ اوہناں نوں۔ ایہہ دیکھو محترمہ۔ ایہہ دن دیہاڑے کڑیاں نوں کیویں چھیڑن ڈیا۔ کھانا خراب ہو گیا جی۔ او نمبردار نے ساڈے، او تیریاں بھیناں نال، او توں اوہناں ویاہ، او بے غیرتا، او کتیا، او کمینیا، او تینوں حیا نہیں آئی، او شرم نہیں آئی، او تینوں کمیا، او ذلیلا۔ کپڑے کپڑے جھاڑ لو، انار چل پیا۔ اے لوکا، کی میرا چھیڑ لیا، توبہ توبہ۔ خیر اوئے، اوہ گول گپے بناؤن والی مشین۔ توبہ توبہ توبہ۔ اوئے ہوئے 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 ہوئے، اوہ دیکھو، کڑی نوں چھیڑن کیویں ڈیا، ایہہ ویکھو۔ ہاں۔ ایہہ انج کر کے۔ اوئے۔ تیرے والے اک ودھ ہو گئے۔ ایدھر تے میں بدلہ وی نہیں لے سکدا۔ ہائے۔ تینوں حیا تے میں ضمانتاں نہیں کراؤنیاں تہاڈیاں رپھڑ پا کے۔ اٹھاؤ یار، رات ہو گئی، ستا پیا۔ لوکاں نے ڈرامے دی ٹکٹ لئی، اوہنے نیو خان دی لئی۔ ایہو جیہے بندے نا ٹو پیس پا کے انج کر کے ڈائیوو چڑھدے نیں۔ بندے کہندے کہ معتبر سواری اے یار، نال سیٹ تے بریف کیس رکھ کے، "بھائی جان، میرے کول حسین بندے نیں۔" بیٹھو، بیٹھو بھائی، ایتھے سارے جدوں چلے جان گے نا، کرسیاں سدھیاں کر کے جان گے۔ توبہ توبہ، یا اللہ۔ چل توں اپنے گھر۔ میں تے اپنے گھر چلی ہی جاواں گی، توں جیہڑی بدتمیزی کرے تینوں اپنا نہیں پتا۔ تینوں نہیں سمجھ آ رہی؟ ہائے، بجلی بھری ہے میرے انگ انگ میں۔ او کھوتی دی اے بچیے۔ نکے نکے ہتھ آ، پتا نہیں کتھے وڑ گئی آ۔ بجلی بھری ہے میرے انگ انگ میں۔ ساڈے گھراں چ نہیں آؤندی، تیرے انگ چ بھرتی۔ کتھوں لے آندا کولر جیہا۔ توں کی کرن ڈئی ایتھے؟ میں کی کرنا اے بی بی جی ایتھے؟ شیدے نے آواز ماری سی، باہر آ، مائی تے بابے دا رولا پیا سی۔ ہاں، کی ہویا اے؟ میں وی کہواں، میریاں چوڑیاں، پراندے کتھے جاندے نیں؟ محترمہ، کدوں تہانوں چوڑیاں پوریاں آندیاں؟ کل میں جنرل دا ٹائر چاڑھیا تہانوں، وڈے ٹرالے دا لاہ کے۔ بدتمیزی کر رہیا توں۔ اچھا جی، نہیں کر۔ سامان کتھے ای؟ کیہدا سامان لیانا؟ گھر دا۔ تہاڈا سامان؟ آہو۔ اک دکان توں تے نہیں لبھنا۔ آہ پرچی۔ اوئے آہ کی، دو بنیناں، تن کچھے، کیہدی نکلے؟ بی بی جی، نمبردار صاحب دی پرچی اے۔ کوئی کم نہیں ٹھیک ہوندا ایہدے کولوں۔ ایہہ کی لکھیا جی؟ 5 کلو املی۔ اگے گھٹ بیڑا غرق ہویا۔ 5 کلو املی۔ 8 کلو مرونڈا۔ فرمائشاں سنی جانا ذرا جی اگے۔ چھلی۔ چھلی تکا واپس کرنا۔ اوہناں نے واپس کرنا۔ جلیبیاں۔ ہے توں نمبردار نہیں اے، فرمائشاں تیریاں ساریاں چنگڑاں والیاں نیں۔ ہور کی سی؟ پتیسا۔ پتیسا، تیرے پیو نے میلہ لایا ایتھے؟ تسی جاؤ جی، میں لے کے آ۔ گٹا وی لے کے آئی۔ گٹا سارا۔ آہستہ ٹریا کرو، پچھوں سارا صوفہ چکیا جاندا۔ آہستہ محترمہ، آہستہ چودھرانی جی، آہستہ۔ وے کتھے مر گیا، تیرا بیڑا تر جے۔ ایہہ کاہدا رولا پایا ایہنے، کاہدا رولا پایا؟ کسے نے ککھ رسپانس نہیں دتا، مائی آپے ای۔ اے مر جانیا، آؤندیاں اوہناں نے تاڑی ماری اے، خوش ہوئے نیں مینوں ویکھ کے، ہور رون تیری بےبے دے کلاں تے آئے نیں اگلے۔ اوہناں نوں سمجھ نہیں لگی، اوہناں سمجھیا کچے روٹ دی لاری آئی آ۔ ایہہ مر جانے نے اپنا کچا روٹ چلا چلا کے ای قد چھوٹا کر لیا۔ اوئے کھوتی دیا بچیا۔ ایدھر میرے نال اینی گل سالیا اوہ نہیں کردی جنا توں کم نوں چکنا۔ ایدھر آ کے گل کر۔ چل توں کر لے۔ خبردار جے اوہنوں کجھ کہیا تاں۔ کیوں، تیرا پاسپورٹ آ؟ ہاں، پاسپورٹ آ، مر جانیا کتیاں دیاں چمیاں لین آلیا۔ او تیری چمی لئی میں؟ ایدھر بغیر گدی توں سائیکل کرائے تے لین آلیا، ٹٹے دابڑے چ بہہ کے جھوٹے لین آلیا، پٹھان کولوں جتی پالش کرا کے بند گلی چ وڑن آلیا۔ ایہہ جدوں فیر اوہناں نے گلی کھولی تے چیکاں کیوں ماریاں سی اوئے؟ اگوں تیری گلی بند مل گئی سی نا۔ بوہتی بکواس نہ کر، مر جانیا ڈرائیوراں دی تھکاوٹ لاہن آلیا۔ بندہ پچھے مائی توں ڈرائیوراں نوں تھکاوٹ چڑھاؤندی کیوں آ؟ ایہہ میں نہیں چڑھاؤندی، تیرے گھروں تھکے نکلدے نیں اگلے۔ چل کر لے گلاں ہور کر۔ کر لے گلاں۔ جنی مرضی کر لے، جے میں تیری تسلی نہ کیتی، میرا نام وی طارق ڈیڈی نہیں۔ چل۔ ٹھیک اے فیر میری جان، تے جے میں وی تینوں مانج کے نہ رکھ دتا، تے میرا ناں وی عابدہ بیگ نہیں، چل فیر انج ای سہی۔ قسم دے ویاہ تے۔ اچھا، منہ تے منی کے رکھدی مانج کے ای آ۔ ہاں۔ تے جنا کو ہیگا اوہنوں مانجنا ای اے، ہور کس کم آؤنا اے؟ ایڈی پرانی، بھائی، خیر، میری واری آ۔ خبردار، کزن دا ویاہ ہون ڈیا تے اوہدے کمرے چ جھاتیاں مارن ڈیا۔ میں کہیا وی ایہہ کی کرن ڈیا؟ کہندا، کوئی دیکھے یا نہ دیکھے، شبیر تو دیکھے گا۔ سب توں ماڑا توں ساڈے چوں۔ بدتمیزی۔ ہو گئی مائی تسلی؟ وے تسلی گل کر۔ ایڈی پرانی مائی۔ ایڈی پرانی، ایہدے پیمپر میں بدلدی رہی آں۔ ایہہ ویکھو، اوتھے تک پہنچی تے ہے نا۔ اللہ دی قسم اے، اودوں وی ککھ نہیں سی تے ہن وی ککھ نہیں۔ بڑی کاریگر مائی آ۔ بڑی۔ ایڈی پرانی مائی آ، جتی دیاں ودراں نہیں آئیاں جدوں دی سالی ایہہ زمانے تے پھرن ڈئی آ۔ ایڈی پرانی، ایہنے تاں دسیا، چاچا جی، لاہور ایتھے بننا چاہیدا آ۔ یادگار دا ٹھیکہ میں نہیں کسے نوں لین دینا۔ میرا دل لگ گیا ایہدے نال، پوڑیاں بہتیاں نیں۔ اس مائی دی وجہ نال اسیں فیصل آباد دے اپنے گھنٹہ گھر نوں جنگلا چاڑھیا۔ ایہہ کس گل دا ہاسا اے؟ ایہہ میری وجہ توں نہیں۔ ہاں۔ مر جانیا، تیری پھپھی نے اوہدیاں غراریاں خراب کر دتیاں نیں۔ اوہ غراریاں تے آپے خراب ہونیاں، میرے ابے دا گریس والا ڈبہ تے تیرے ہتھ چ ہوندا سی۔ مر جانیا، تیرے پیو کولوں گریس ہوندی تے توں ایڈا کوئی جمنا۔ اوہ جنی کو بچی سی، توں کناں چ لاؤندی رہی۔ کناں چ نہیں گریس لگدی۔ ایڈی مائی پرانی آ۔ ایہہ کڈی پرانی وے، میں فرعون نال پھسی رہی آں۔ ایہہ تاں کل دی گل آ۔ کل دی گل آ۔ فرعون والی تے کل آ۔ کل دی گل آ۔ گاندھی دے جلسے چ توں اٹاں ماردی رہی آ۔ مر جانا۔ ایڈی پرانی، ایہدے نال دے درخت ڈگ پئے، اوتھے دی اوتھے ای آ۔ شکر اے اللہ دا۔ سوہنیاں سوہنیاں کڑیاں ڈانس کردیاں، اگلے پیسے سٹدے نیں، ہاں، ہزار ہزار دے۔ آ مائی نے ڈانس شروع کیتا، بچیاں دے پیمپر آؤن لگ پئے، گندے شاپر آؤن لگ پئے، نیلن دیاں جتیاں، ٹٹا لوہا، شان بورا۔ میں سنیا 3 کلو آٹے تے وی اک ادھا سٹیپ کر لیندی۔ اللہ دا شکر اے، چلو سانوں 3 کلو آٹا وی ملدا اے، سانوں چھان بورا وی ملدا اے۔ مر جانیا، تیرے کول فیصل آباد چھان بورا ای ہوندا، توں لاہور کی کرن آؤندا؟ ایہہ اللہ دا فضل اے خالہ محترمہ، جیہڑا وی لاہور آیا، داتا دی نگری، اللہ نے بھاگ ضرور لائے نیں۔ ایہدے چ کوئی شک نہیں، ایہدے چ کوئی شک نہیں، جیہڑا وی داتا دی نگری چ آیا، اللہ نے اوہنوں بھاگ لائے نیں۔ تینوں کیوں داغ لگا اے؟ میں ٹائم نال تہاڈے ولوں نکل آیا ساں۔ میرے اللہ۔ ایہہ ویکھ، جنہاں نوں ڈاکٹر جواب دیندا، مائی اوہناں نوں ڈرامے چ لئی آؤن ڈئی۔ خبردار۔ اوہنوں پانی شانی تے لا، ترونکا تے لایا کر۔ تے تہاڈا خاص طور تے 7 اپ دی بوتل نہیں پینی۔ اوہ کیوں؟ گیس نال چھت نہ وجدی، ٹی پا۔ خبردار میری کڑی نوں کچھ کہیا تے۔ ایہہ تیری کڑی اے کہ بھان لیا؟ ایہہ توں وی گانے گاندی ایں؟ ہاں، بالکل۔ کنے پیسے کمائے؟ 10 روپے۔ ایہہ کسے نوں گانا سنایا کہ ہوا بھرائی سی؟ وے، اسیں وڈے وڈے فنکشن کرنے آں، وڈے وڈے۔ بڑے بڑے۔ کل اجے میں فنکشن کیتا اے۔ بڑی اچھی سنگر آ۔ ہاں۔ آ نصیبو لال دے اگے تے ککھ وی نہیں۔ واقعی؟ کیونکہ اوہ جو ہے۔ ہاں؟ بہتی بکواس نہ کر، فنکشن دس کیہو کیہو جیہے وڈے کیتے نیں؟ فنکشن بڑے بڑے اچھے کیتے نیں۔ خالہ، توں اپنی مینوں اک کیسٹ دینی اے۔ کی کرنی؟ اوتے میں نویں گانے بھراؤنے۔ پرے دفع۔ تیرے اپنے گانے دی سمجھ نہیں آؤندی۔ بہت فٹے منہ تیرا۔ راتیں خالہ نے رانیاں the function کیتا۔ ہاں۔ اچھا۔ 150 رانا تے اک تمبو تے دیسی شراب۔ اوئے ہوئے ہوئے۔ محترمہ نے اکھاں بند کر کے گانا شروع کیتا، دانے پہ دانا۔ اکھاں کھولیاں، فیر دے رانے تے رانا۔ تے دے رانے تے رانا تے مر جانیا، توں تھلے کی کرن ڈیا سیں؟ سدھے ہو جو وی ہے، سدھا، سدھا تینوں میں کہہ، سدھا، سدھا، لمے پا ایتھے۔ لمے پا لا سارے، لمے پا لا، لمے پا، لمے پا، لمے پا ساریا، لمے پا۔ پا لمے۔ لمے پا۔ پا لمے۔ پھڑ ایہنوں، پھڑ سارے نوں، پھڑ ایہنوں، پھڑ ایہنوں، پھڑ ایہنوں، پھڑ ایہنوں، پھڑ، پھڑ۔ تیرے، مینوں کیوں مار رہے او؟ او سالے، سول بندے کولوں مار کھان ڈیا ایں؟ لمے پا۔ لمے پا۔ لمے پا۔ لمے پا۔ اے چل وے کی۔ لمے پا۔ لمے پا۔ اینے پیسے پاؤنے نہیں ویڈیو چ۔ لمے پا۔ لمے پا۔ اچھا، اک پے جاندا لمے۔ ہاں۔ سر، میں کلے ای پینا نا؟ ہاں۔ لما پا۔ لما پا۔ گل جو من لئی تہاڈی۔ لما پا۔ خالہ گل لمی اے، تکیہ تے کمبل پھڑ لیا۔ لما پا۔ لمے، لمے۔ لما پا۔ لمے، لمے۔ پے جاندا، پہلے مینوں باندر دا تماشا ویکھ لین۔ لما پا۔ لمے پا، لمے، لمے۔ لمے۔ اتوں سیون اپ وی پیا دے۔ پرے ہو وے۔ لمے پے۔ اچھا سر، لمے پین لگا، میری ناف تے نہیں کڈنی؟ لما پا۔ لمے پاؤ۔ ایہہ لو سر جی۔ انج نہیں۔ فیر؟ جیویں چھوٹے ہوندیاں فیصل آباد پیندا ہوندا سیں۔ لمے۔ لما پا۔ پے گیا ہن، ٹویا کڈھ لا۔ پٹھا لما پا۔ اوہ تہاڈے جا کے باہاں گا جی۔ پٹھا لمے پا، جیویں بندہ پٹھا لما پیندا، پھینا ہو جاندا، اتر ہی گیا۔ ایہہ میں بناؤن ڈیا۔ ہائے، میں صدقے جاواں۔ ایہہ کیوں تینوں اینا توں کاہدا مزہ لین ڈئی ایں؟ تینوں بڑا جوس پیاؤن ڈئے نیں۔ ارے مر وے۔ اوئے، اوہ ایہہ دیکھو سالا، ایہدی بڈھی گواچ گئی۔ ایہہ فیر اپنی لے آیا۔ نہ مارنا، واپس لے جاؤ، واپس لے جاؤ۔ سانوں چاہیدی۔ میں پچھو ایہہ۔ سارے خالہ سنگر نیں۔ کون اے؟ گڑوی والی اے۔ آ لمے پاؤ سارے نوں۔ لمے پاؤ، لمے پاؤ۔ اوہ لمے، اینا انتظام ہے، پائی جان دے۔ دند کر ادھر۔ میں چل جا پھینیا مر جانیا کرے۔ کنے تینوں سپاہی بنا تا مر جانیا۔ ایہو جیہیاں عورتاں نہا کے قمیض موڈھے تے رکھ کے باہر آ جاندیاں۔ ایس لئی موڈھے تے قمیض رکھ کے آ جاندیاں، تیری امی نے آکڑے the number پچھنا ہوندا اے۔ پولیس والے نے کیوں بحث کرنی؟ چل جا، ایہو جیہے پولیس والے نوں۔ کی ہویا؟ نیو خان بس چ سفر کردی، کسے دے بچے نوں ددھ پیا کے یاد آیا، میرا تے ہے ہی نہیں۔ لمی پاؤ نی۔ جی باس۔ اور مبارک ہووے، پتر جوان ہو کے تے ایس ایچ او لگ گیا۔ لما پاؤ۔ کون ہو تسی؟ میں جی سنگر ہاں، گلوکار۔ سنگر ہے، ادھر تے آ۔ گلوکار ہے۔ سنگر ہے؟ واہ جی واہ۔ آہو، گانے گانے آں۔ کی کہنا؟ کرن لگا؟ اوہ گانا گاندا۔ سنگر ہے؟ ہاں جی۔ کی ہویا؟ ایہہ گڑوی کیہدی اے؟ میری۔ تاں ہی پھک پھک ہون ڈئی اے۔ پچھوں صحیح وجدی اے۔ صحیح گل اے، اوہنوں پتہ اے پچھوں صحیح وجدی، پچھوں صحیح وجی اے تے وردی ملی اے۔ توں اندر جا کے نمبردار صاحب نوں دس، پولیس آ گئی اے تے میں ایہناں نال فیصلہ کر۔ یاد رہی اے تینوں، پچھ کے جانا۔ ادھر آئے نا، بڑیاں گلاں کرنا توں، ادھر تے آ۔ بڑے بڑے کالے ویکھے آ، تیرا تے بیڑا ہی غرق ہویا۔ ہاں۔ اے مر جانیا، تیری واری لوڈ شیڈنگ سی وے۔ بھائی بتا، اپنا بڑا تیرا ڈڈو چارجر ورگا منہ ہو گیا۔ اچھا جی۔ تے اپنی بیٹری چارج کر لے۔ اوہ تے فل آ، تینوں سنیا وڈی پن والا لگدا۔ بھاویں جو مرضی کرو، مینوں ایڈجسٹ کرو کتے۔ کتے ایڈجسٹ کریے؟ اگر گانے گاندے ہو۔ تیرا تے منہ ہی انسانیت دے خلاف اے۔ سالیے، تیری شکل تے بڑی پریتی زنٹا نال رلدی اے۔ شکر الحمدللہ۔ میری گل سنو۔ او تناں منہ والی عورت۔ بے بکواس نہ کر۔ خبردار۔ گانا سنا، کوئی قانون نوں متاثر کر۔ سنا دے۔ اوہ ایہناں نے ساڈے کول لے جانے۔ چلو لو۔ سناؤ۔ لک دی لکیر وے، کردی اے پیڑ وے، دل والی لتا تار وے، یار وے، وٹاں تے مکیاں مار وے، یار وے۔ ٹھہرو تھانیدار، ودھائی جانے آں۔ ایہہ خالہ پٹ ہے مکیاں والے۔ اوئے اندروں اٹاں دا ٹرالا لیا اوئے۔ یار وے، وٹاں تے مکیاں مار وے، یار وے، وٹاں تے مکیاں مار وے۔ ایہدی ہمشیر وے، بڑی نمکین وے، لے گئی مینوں اپنے گھر وے، کہندی یار وے، کندھاں دے وچ مینوں مار وے، یار وے۔ کندھاں دے وچ۔ اوہ خوش ہو کے نچن ڈیا۔ اوہ بدلہ لئیدا۔ چلو، سنو۔ کوئی ہور گانا، سریلا گانا ہووے، اوہ سناؤ۔ لو، سریلا گانا سنو۔ ہاں۔ کیہڑا گانا سناواں؟ کیہڑا؟ میں امب چوپن لئی گئی۔ نہیں، میں امب چوپن لئی گئی، باغ وچ وڑی گئی۔ اوہ تے خالہ توں نہ وی جاویں، پھڑی توں جاندی آ۔ بھاویں امب تینوں ملن نہ ملن۔ دوبارہ سنا۔ امب ایویں نہیں ملدا۔ میں امب چوپن لئی گئی، باغ وچ وڑی گئی۔ وے، بڑا قانون والا بنیا پھرنا ایں۔ ایہہ میں امب چوپن لئی گئی، باغ وچ پھڑی گئی، ایہدا انگلش چ ترجمہ کر کے وکھا۔ کر لے گا، پڑھیا لکھیا کاکا، کالے علم چ بی اے کیتا۔ چل۔ میں امب چوپن لئی گئی، باغ چ پھڑی گئی۔ جی۔ ایہدی انگلش ہے، I went to choosing the mangoes. Grammar ہے۔ اینا نیڑے نہ ہو دلدار وے، کلسان لگیاں تکلیف ہووے گی۔ تے خواجہ صاحب نوں ٹیلی فون کر لیا کر۔ دور بیٹھے۔ لو جی، گل ایہہ وے، تسی گانے تے بڑے گا لئے نیں۔ سوہنیو، خالی تہانوں گانے نہیں آؤندے۔ ہاں جی۔ گانے تے سانوں وی بہت آؤندے۔ لوکی گیم بیس تے بھرتی ہوندے آ، ایہہ مراثی بیس تے ہویا۔ چل۔ سوہنیا، سر تے میرے گلے چ بولدا اے۔ اچھا۔ ہاں، گانا بہت آندا۔ میرا ای منڈا توں وی۔ تے صحیح وجہ نہیں۔ بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں وے، بدو بدی لڑی جاندیاں۔ بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں وے، بدو بدی لڑی جاندیاں۔ پیسہ لوکاں دا لٹ کے بھیناں تیریاں، پیسہ لوکاں دا لٹ کے بھیناں تیریاں تے گھر وڈا کری جاندیاں۔ بڑیاں عاشق مزاج۔ اور ویکھو اگوں نچن ڈیا۔ نچ۔ تینوں کہہ رہیا۔ سر، مینوں انوالو تے کرو گل۔ انوالو تے کرو۔ سنن والے جی ہو۔ وجا ڈھولکی۔ بندہ کوئی وی ایہناں دے ول لنگھ جاندا اے، لیڑے اپنے اوہ بوہے اتے ٹنگ جاندا اے۔ او بندہ کوئی وی ایہناں دے ول لنگھ جاندا اے، لیڑے اپنے اوہ بوہے اتے ٹنگ جاندا اے۔ سگریٹ لا کے ایہہ باہر بیٹھا رہندا جے، سگریٹ لا کے ایہہ باہر بیٹھا رہندا جے، تے چیکاں اندروں آؤندی جاندی اے۔ بڑیاں عاشق مزاج۔ اور ویکھو اگوں چپ آ۔ تینوں کہہ رہیا۔ یار، دسیا تے کرو نا مینوں۔ ہر گل دسیے۔ بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں وے، بدو بدی لڑی جاندیاں۔ پاکستان دی شان ودھا دے، بریاں نظراں توں ربا توں بچا دے۔ او پاکستان دی شان ودھا دے، بریاں نظراں توں ربا توں بچا دے۔ بمب دھماکے ایتھے بند کرا دے، سایہ کالی کملی دا ایہدے اتے پا دے۔ اس ملک دیاں ماواں دھیاں بھیناں، اس ملک دیاں ماواں دھیاں بھیناں دعا ایہو کری جاندیاں۔ بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں وے۔ ایتھے مزہ آیا جے تہاڈے گانے دا۔ اچھا۔ 5 کلو کڑاہی۔ اچھا۔ سبحان اللہ۔ یار، میری گل سن۔ او میں منع کرن چلاں۔ لے تینوں اک اچھا گانا سناواں۔ ماہی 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 مینوں چھلا پوا دے۔ ماہی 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 مینوں چھلا پوا دے۔ کھچ میری فوٹو تے بٹوے چ لا دے۔ ماہی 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 مینوں چھلا پوا دے۔ جدوں دی میں آئی آں چاچے رنگ رنگیاں۔ جدوں دی میں آئی آں چاچے رنگ رنگیاں۔ مینوں تے ایہہ لگدا اے ایہدے نال منگیاں۔ مینوں تے لگدا اے ایہدے نال منگیاں۔ جدوں دی میں آئی آں چاچے رنگ رنگیاں، مینوں تے لگدا اے ایہدے نال منگیاں۔ چاچے نوں 2 کلو مچھی توں کھوا دے۔ ماہی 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 مینوں چھلا پوا دے۔ چاچا تے 2 کلو کھا لے گا، گھر دا کنڈا کھلا رکھیں۔ ایہہ کون ای؟ ایہہ میری دھی اے تے دبئیوں آئی اے۔ ایہدے پلے کی رہ گیا ہونا فیر؟ اوہناں دے پلے میں ککھ نئیں چھڈیا، ہاں۔ اوہناں دے تیل دے کھوہ نیں۔ ہاں، ہن اگلے کھجوراں لا کے بیٹھے نیں۔ مبارک ہووے تہانوں، خیریت نال آ گئی۔ اچھا۔ افینے دی والدہ گئی، 4 مہینے بعد آئی، اوہدی لاش تے لکھیا سی، ہذا یلا ول۔ لو جی۔ او تہاڈی محکمے چ اپنی نئیں بندی اے۔ نئیں یار، میں تاں سینئر ہاں۔ او سینئر جونیئر نوں ماردا ای رہندا۔ چلو۔ لو جی، شعر سنو۔ اونی اوہدی تنخواہ نئیں جنے دا اوہدا منہ سیکتا ای۔ بس ویکھ تے سہی آ۔ رب بچی کناں تے سو ویسے۔ رب عشق کیتا محبوب نوں تے کوہ ارض بنا دتا۔ ہائے ہائے۔ رب عشق کیتا محبوب نوں تے کوہ ارض بنا دتا۔ اساں وی تیری خاطر سجنا جگ سارا بھلا دتا۔ توں ٹر گیا بے آسرا چھڈ کے، ساڈی وفا دے نال توں دغا کیتا۔ اسیں جرم وی کوئی نئیں کیتا سی، توں موت دا حکم سنا دتا۔ واہ، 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 واہ۔ ہم نے بھی کیا نصیب پائے ہیں فراز۔ ہم نے بھی کیا نصیب پائے ہیں فراز۔ زمین ملی تو بنجر، رشتے دار ملے تو کنجر۔ پرے مر گئے۔ جاندی جاندی۔ تحفہ لے ای گئی کوئی۔ نمبردار صاحب نوں بلا۔ لیا روٹی لیا۔ نمبردار صاحبا۔ نمبردار صاحب۔ نمبردار صاحب۔ او انسپکٹر صاحب۔ جناب، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ میں کہیا خیر اے، ٹیلیفون کر کے بلایا بھرا نے۔ ہاں ہاں، اوہ اپنا ایہناں منڈیاں دی ضمانت کرا دیو۔ کنہاں دی؟ ایہہ منڈیاں دی۔ آسو تے بلے دی آپس چ لڑائی نئیں چل رہی؟ کہندے نیں ضمانت کرا دیو۔ نئیں نمبردار صاحب، نئیں۔ اوہ دوویں منڈے بڑے اتھرے نیں، میں اوہناں دی ضمانت نئیں کرا سکدا۔ کیوں؟ اوہ فیر لڑ پین گے ایتھے آ کے۔ او نئیں نئیں، میں تہانوں کہہ رہیا نا، کی ہو گیا تہانوں؟ نئیں ملک صاحب، سمجھ نئیں رہے گل نوں۔ شربت پیو تسیں۔ ہاں ہاں ہاں۔ ایہہ پیا جیہڑا، ایہدے کول کم لینا ای۔ ہاں جی۔ میں کہہ رہیا دوویں منڈے بڑے اتھرے نیں، فیر لڑ پین گے، گولی چل جائے گی۔ میں کہہ رہیا تہانوں۔ یار، ملک صاحب، یار، حد ہو گئی یار۔ یار، تینوں سمجھ نئیں آؤن ڈئی۔ نمبردار کتا جیہڑا بھونکن ڈیا۔ اگلا پنڈ دا، ستاں پنڈاں دی پگ اوہدے سر تے، اوہنوں توں چول ای سمجھیا؟ یا اوہنے تیرے ول توں کر لے گل، توں کر لے، توں کر لے گل۔ میں نئیں کردا گل۔ تسیں کرو، تسیں کرو جی، تسیں صحیح بھونکدے او۔ ہیں؟ ایدھر دفع ہو۔ چلو مقصد دی گل کرو۔ ایہہ ضمانت۔ شربت پی لو۔ آ گیا۔ ہیں؟ اوہدی چھیڑ آ۔ منٹ بعد تنی آؤندی۔ سالیو، تیرے اتے ڈگ پیندے۔ گھرے منی شربت پی لو، شربت۔ او انسپکٹر صاحب، کی ہو گیا تہانوں؟ پائی نئیں شربت۔ ملک صاحب، میں تہاڈی ذمہ داری تے کرا سکنا۔ آ میری ذمہ داری۔ تے جے لڑ پئے نا، میں تہاڈی گاں لے جانی ایتھوں۔ میرا کم خراب کرنا بس۔ او گاں لے کی ہو گیا تہانوں؟ پوچھل چیک کر لئی، لے۔ دیو پیسے، دیو پیسے۔ پیسے؟ ہاں، پیسے بڑے۔ پیسہ دیو، اسیں حلال کھانے آں۔ دیو پیسے، دیو۔ ایہہ لو جناب۔ دیو پیسے، دیو۔ اوئے، رکھو نا۔ چلو ٹھیک اے، ہو گیا پورے۔ او روٹی دے۔ نہ، نہ، نئیں، نئیں۔ سر، روٹی۔ میری گل۔ نئیں۔ او میں تے صاحب، او سانوں لیا کے دینی آ۔ کیوں بندے نوں روٹی لیا کے دینی؟ ایدھر آنا۔ جی سر جی۔ کی کرنا پیا توں؟ میں اس گھر دے کم کر رہیا۔ کیہڑے کم کیتے نیں توں؟ راتیں تہاڈا کم کیتا، تہانوں سمجھ لگی نئیں؟ میں کم کیتا؟ میں تہانوں گھٹ کے ستا ہاں۔ اچھا، چھڈو پرے، پہلے شربت پیو۔ ہاں۔ پہلے ایہہ پی لے جیہڑا تینوں مرگی پیندی منٹ بعد۔ اوئے، بکواس نہ کر۔ چھیتی ڈرامہ کر لو، جیہدے کپڑے پائے اوہ باہر بیٹھا بندہ۔ ایہہ میرے ذاتی کپڑے نیں۔ اوہ وی ایہی کہندا، کہندا میرے ذاتی نیں۔ ایہہ پگ چ کھسا کیہدا لکویا جے؟ اوئے، باہر آ جا، باہر آ جا توں۔ اچھا سر۔ گلاں ای کردا رہنا ہر وقت۔ میں اوہنوں ضمانتاں کرانیاں۔ ہاں۔ شربت پیو۔ ہاں۔ کی اوہنوں چمچیاں نال ونڈنا، منہ کھول یار۔ اوئے۔ لبیڑی اے وچوں۔ مقصد دی گل کرو۔ ہاں، کیہڑی گل؟ ایہو ای شربت والی جی۔ ہیں؟ مینوں کیوں پیاؤن ڈئی؟ میرے ولوں کوئی الاما آیا راتیں؟ ہیں؟ اوئے گل سن، داتا صاحب جائیں گا نا، اچھا، تے بھاٹی چونکی جائیں، اوہدے راجہ جی پان شاپ والے ہیگے نیں، اچھا جی۔ اوہناں کول پان لے کے آنے نیں۔ پیسے دینے یا چودھرانی دی فوٹو وکھاؤنی اے؟ اوئے، بس کردا رہنا۔ بھین راشدہ۔ جی، جی، نمبردار صاحب۔ تینوں مبارک ہووے۔ کاہدی؟ تیرے پتر دی ضمانت ہو گئی اے۔ ہیں؟ ہاں۔ خیر مبارک۔ ہاں جی۔ تینوں مبارک ہووے۔ اچھا۔ تیرے پتر دی ضمانت ہو گئی اے۔ بڑی مہربانی۔ چلو شربت پی لو جی فیر۔ ہیں؟ میرے کہن دا مطلب اے بئی منڈے ساڈے آ گئے نیں تے بلاؤ تے سہی۔ ہاں ہاں، آ رہے نیں، آ رہے نیں۔ اوہ انسپکٹر صاحب آ رہے نیں۔ اوہ لگے آندے جے پئے۔ ہاں۔ اوہ آ گئے، اوہ آ گئے۔ او مبارک ہووے محلے والیو۔ ہیں؟ تہاڈے دوویں منڈے میں لے آیا۔ اچھا جی۔ تسیں ہن دو کڑیاں سد لو۔ ہیں؟ اوہ کاہدے واسطے؟ ایدھر رونق میلہ لگا رہے گا۔ او منڈے تے بلا فینستان۔ جلدی کر لے۔ ایہنوں کی ہویا؟ میں خوشبو دی بوتیک توں کپڑے بنوائے نیں۔ آ لیاؤ ایہنوں اوئے۔ ایہہ تے لے۔ مار دے تیرے۔ کی اے؟ کی اے؟ او کی ہویا؟ نکل رہیا ایسا۔ اکو ساہ چ دسو اوئے، کنے میری ضمانت کرائی اے؟ میں کرائی اے تیری ضمانت۔ کدے لئی کرائی او انی دے ہے؟ نمبردار یار۔ کنے میری ضمانت کرائی اے بیبے؟ چنگا بھلا میں جیل چ سیٹ ہیگا سی۔ کیوں کرائی اے میری ضمانت؟ وے پترا، میں کی کردی؟ ساری ساری رات میں روندی رہی آں، رو رو کے میرے تے اتھروں وی سک گئے نیں۔ دکھا اوہناں نوں ذرا۔ ایہہ تے لگ رہیا جیویں شمیم آرا دی وی امی آئی اے۔ اماں! او نمبردارا، کاہدے واسطے میری ضمانت کرائی او؟ او یا میری ضمانت کینسل کرا دے، یا اوہنوں واپس جیل چ رہن دے۔ ایہہ صلح نئیں ہونی۔ بئی ایہنوں واپس بھیج دیو، میرے منڈے نوں بلاؤ جناب جی۔ او لیاؤ ایہنوں اوئے۔ او میرا پتر آیا۔ پتر آیا، پتر تینوں آ یاد آیا۔ اک واری جیل توں میری روٹی لے کے نئیں آیا۔ اوہدی نو وار روٹی آندی۔ اوئے، واپس بھیج۔ ایڈے جیل دے وچ نمبردار آ۔ اے سنا، او توں تے چھڈ ایتھوں، ادھی دے آ۔ ایسے دکھوں تے میں جیلوں باہر آیا۔ اوئے، کیہنے ضمانت کرائی اے میری؟ اوئے، میں کرائی اے تیری ضمانت۔ وجہ؟ اوئے، تیرا پیو میرے پیریں بہندا سی۔ اوئے ابا! ہاں۔ او ٹھیک اے ابا۔ اوئے، صلح نہیں ہونی نمبردارا۔ اوئے، ایہہ وڈا ویر اے ساڈا۔ تے تینوں میں دس، پیسے کیوں کڈھ رہیا ایں؟ او کیہڑے پیسے اوئے؟ اوئے اوئے۔ ابا، ایہنے میرا 1000 روپیہ کڈھیا۔ حیا کر نمبردار، اوہدے کول اینا پیسہ، اوہنے 1000 کڈھنا تیرا۔ اوئے، صلح نہیں ہونی اے۔ او پھڑ لے انھی دیا۔ اوہدی صحت ویکھ، بھاویں اینی دیر چ میری وکھی چ گھسن کڈھ ماردا۔ اوئے، صلح نہیں ہونی نمبردارا۔ اوئے، انسان بن جاؤ۔ اوئے، میں تے ایہدے دکھوں بڑی دیر پہلے دا مکان ای ویچ گیا ہونا سی۔ تے ویچدا کیوں نہیں؟ مالک مکان نہیں منن ڈیا۔ اوئے، صلح کر لو، صلح کر لو۔ میں تہانوں کہنا پیا، انسان بن جاؤ۔ نہیں کرنی تسی صلح؟ اوئے، صلح کر لو، میں کہنا پیا۔ اوئے، صلح نہیں ہونی۔ کیوں نہیں ہونی؟ ایہہ قتلاں دی جنگ اے۔ ایہنے میرا پیو قتل کیتا اے، تے جدوں تک میں ایہدا پیو نہیں قتل کراں گا، میں صلح نہیں کراں گا، نہیں کراں گا، نہیں کراں گا۔ اوئے، انسان بن جاؤ، میں کہنا پیا۔ وے پترا، تینوں اللہ دا واسطہ ای، تینوں تیری ماں دا واسطہ، توں صلح کر لے، صلح کر۔ ماں، کیویں صلح کر لواں، کیویں کر لواں؟ بھل گئی اے وقت، جدوں میری جھولی چ میرا پیو دم توڑ رہیا سی، اودوں توں کتھے سیں؟ توں تے سچ اوس دن رات نوں گھر آئی ای نہیں سی۔ ایہہ کی گئی؟ ایہہ نانی گھر گئی سی۔ اوئے، صلح نہیں ہونی نمبردارا۔ اوئے، نہیں ہونی صلح؟ نہیں ہونی۔ نہیں۔ نہیں۔ انسپکٹر صاحب! کی ہویا نمبردارا؟ انھی دیا، پوری گل تے سن لیا کر۔ ایہہ صلح نہیں ہونی، میں تینوں دس دیاں۔ نہیں ہونی۔ ایہہ ساڈا آخری فیصلہ ای۔ اوئے، ایتھے پولیس آن گی آ۔ اوئے، اک واری چھڈ کے 100 واری بلا لے نمبردارا۔ او 20-25 سال قید تے میں اک لت تے کھلو کے کٹ لاں گا۔ چل ٹھیک اے، دوسری تے فیر میری کٹ لئیں۔ ٹھیک اے، فیر جیل چ بےبے نال ای جائے گی۔ وجہ؟ میں موڈھے تے ہتھ نہیں رکھنا انج۔ اوئے، صلح نہیں ہونی، نہیں ہونی، نہیں ہونی۔ اوئے، اوئے، قتلاں چ کچھ نہیں پیا آ۔ بس تے فیر ایہنوں کہہ، اک شرط تے صلح ہو سکدی۔ کیہڑی شرط تیری؟ بس ایہدے پیو نوں کہہ کہ میرے ہتھوں قتل ہو جائے۔ پتر، لڑائی اپنے تیکر ای رکھو، ہیں۔ اوئے، من جاؤ، میری گل من جاؤ۔ اوئے، میں ایہہ ستاں پنڈاں دی پگ تہاڈے پیراں چ رکھنا۔ اوئے، صلح کر لو، صلح کر لو، صلح کر لو۔ ایہہ کی کیتا جے نمبردار صاحب؟ اپنی عزت ساڈے پیراں چ رکھ لئی جے۔ ایہنوں تے چکو۔ معافی، معافی، معافی۔ ایتھے میرا پیو قتل ہویا، اوہ پھکا جیہا دھرلا رکھی جان ڈیا تھلے۔ ستاں پنڈاں دی پگ میں تہاڈے۔ اوئے ڈب کے مر جا اوئے۔ اوئے، اک بزرگ نے تیرے پیراں چ عزت رکھی تے توں اوہدی ایہہ عزت رکھی۔ آ پھڑ ایہنوں۔ توں وی ہر جگہ تے رکھ دینا ایں۔ اوئے بھینا۔ او جی۔ تینوں میرا فیصلہ منظور ہوئے گا؟ مینوں منظور اے جی۔ تینوں وی منظور ہوئے گا؟ جی، منظور اے۔ اوئے، لیکن مینوں تیرا کوئی فیصلہ منظور نہیں اے نمبردارا۔ جیہڑا وی فیصلہ کریں گا، سوچ سمجھ کے کریں۔ او میں نہیں مننا تیرا کوئی فیصلہ۔ اوئے، تینوں میرا فیصلہ مننا پینا اے۔ اوئے، جیہڑا میں فیصلہ کراں گا، اوہ میرا آخری تے اٹل فیصلہ ہوئے گا۔ اوئے، تیری بھین دا ویاہ ایہدے نال ہوئے گا تے تیری بھین دا ویاہ ایہدے نال ہوئے گا۔ اوئے، ایہہ کی فیصلہ کرتا ای او نمبردارا؟ او جیہنوں کوئی راہ نہیں دیندا، اوہنوں میں بھین دے دیاں۔ او کیویں دے دیاں، کیویں دے دیاں، کیویں دے دیاں؟ ایہہ انج کر کے۔ اوئے، کی فیصلہ سنایا نمبردارا؟ او جیہنوں کوئی میچ چ اوور نہیں دیندا، میں بھین دے دیاں۔ او میں بھین نہیں دینی نمبردارا، توں اپنی دے دے۔ جانا۔ بابا جی۔ اپنی دھی نوں باہر بلا۔ اچھا جی۔ توں وی بلا اوئے۔ اچھا جی۔ دی بھین۔ اشتہاری بنیا سالا۔ ویرا! بھیناں۔ جی آیاں نوں ویرا، welcome to home. میں صدقے میں واری۔ ویرا، دس میرے لئی کی لے کے آیا ایں؟ میں جیل چوں آیا، کوئی کویتوں نہیں آیا میں۔ جیل چوں میں کتھوں قیدی پھڑ لیاندا تیرے لئی؟ ویرا۔ کھیرا۔ شرمیلی بیٹا۔ تن واری۔ شرمیلی بیٹا۔ ایہہ جے ایہدی بھین۔ ویرا۔ بھیناں۔ ویرا۔ کتھے ٹر گئی سی؟ ویرا۔ جی میری ایہہ بھین۔ ویرا۔ میں تے تیرے توں بغیر اک ٹائم نہیں کڈھ سکدا۔ آ ویکھ انھی دیا۔ ویرا۔ نی میری ایہہ بھین، چھڈ دے گلاں۔ بڑا پیار اے جی دوواں بھین بھراواں چ۔ ہائے۔ تہاڈا پیار ویکھ کے تے اپنا اوہ کون سی جی جیہنوں درخت تھلے تیر وجے سن؟ مینوں پچھن ڈئے، میرے درخت تھلے وجے سی؟ مرزا صاحباں۔ اوہ یاد آ گئے نیں مینوں۔ تینوں اوہ یاد آن ڈئے نیں، مینوں ڈائریکٹر یاد آ رہیا۔ اچھا جی۔ ایہہ سی جے میں بھرا the role کر لیندا یار۔ کل توں تسیں بھرا the role کرو گے۔ بڑی مہربانی۔ ایہدے۔ لکھ لعنت یار، کمزور ہو گئے۔ ویرا۔ ہاں جی بھیناں۔ ویرا، ویرا۔ ٹینشن نہ لے، ٹینشن نہ لے۔ ویکھ، تیری یاد وچ میں جیل وچ کنا کمزور ہو گیا۔ ایہہ کمزور ہو گیا توں؟ اوہ جیل چ مجھاں تک دی تے توڑی کھا گیا توں۔ بھیناں، بھیناں۔ ہاں ویرا۔ بھیناں۔ ہاں۔ اگلے دی بھین ویکھ کیویں ٹٹ ٹٹ کے مل رہی اے۔ توں اپنے اندروں اوہو جیہی بھین جگا۔ ہیں؟ ہاں۔ ویرا، مینوں کی پتا سی ایڈی کمرشل بھین بننا ایں، نہیں تے میں وی انھی پا دیندی۔ چلو ہن پتا لگ گیا۔ ہاں۔ ہن ویکھ لینے۔ بس۔ توں آرڈر کر، کی کراں میں؟ بھیناں، مینوں تیرے نال اک بہت ضروری کم اے۔ حکم کر، تیری خاطر اسمان توں تارے توڑ لیاواں؟ کی فائدہ بھیناں، واپس آئیں گی، ایڈی ایڈی داڑھی، ایڈی ایڈی مچھاں نکلنگیاں۔ اوتھے کیہدے منہ چ دھاگا پا کے تھریڈنگ کرائیں گی؟ بھیناں۔ ہاں ویرا۔ میں تیرے نال بہت ضروری گل کرنی اے۔ توں چاہندی ایں کہ ساری زندگی تیرے بھرا دا سایہ تیرے سر تے قائم دائم رہوے؟ ہاں۔ تے ایس درمن سائیں نال ویاہ نہ کریں۔ کی کہہ رہی ایں؟ توں کدی زندگی چ ایہدے نال ویاہ کرے گی؟ میرا ویاہ؟ ہاں۔ اوہ وی ایہدے نال؟ ہاں۔ جیہڑا آپ طارق ٹیڈی دے بچے دی ماں بنن والا اے۔ اوہ وی ایہدے نال، جیہدے منہ چ گنا تنو تے روہ کناں چوں نکلدی اے۔ ایہدے نال ویاہ؟ لگدا نہیں وڈی عید تے کھوتا سوہریاں گھر آیا اے۔ ایہدے نال، ایہہ چائنا دے باندر نال میں کدی وی ویاہ نہیں کراں گی۔ بھیناں۔ جی۔ سن تاں لیا ای۔ ہاں۔ Same to you. بھیناں۔ جی۔ توں ایہہ سیکنڈ ہینڈ مسٹر بین نال ویاہ کریں گی؟ دس مینوں۔ ایہدے نال ویاہ؟ ہاں۔ ایہدے نال ویاہ میں کدی نہیں کراں گی ویرا، ایہدے نال ویاہ میں کدی نہیں کراں گی۔ جیہڑا مینوں سہاگ رات والے دن سیج تے بٹھا کے اپنے واسطے منڈا لبھن چلا جاوے۔ ایہدے نال ویاہ، جیہنوں منڈے دو موریاں پل چوں لے کے جاندے نیں تے واپس اک موری چوں لے کے آندے نیں۔ شابس بھیناں، شابس۔ ایہدے نال ویاہ، جیہڑا پٹھاناں نوں آپ چمیاں دے کے تے خوش ہوندا اے۔ مینوں تے جیلر نے کہیا سی کہ ایہہ گل جیل چوں باہر نہیں جائے گی۔ او لوکو، کسے وی جیلر دی گل نہ مننا۔ بھیناں، کر لئی نی؟ آ جا، مینوں آرام آ گیا۔ ایہدے نال ویاہ میں کدی نہیں کراں گی، جیہڑا آپ سکی نہر چ رگڑا لوا کے تے خوش ہوندا اے۔ ایہدے نال میں ویاہ کدی نہیں کراں۔ آ جا سپیتلو، سپیتلو آ جا۔ جپھی پا لو، جپھی پا لو، بڑے وچھڑے تسیں، جپھی پا لو۔ بھیناں۔ ہاں ویرا۔ سن تے لیا ای؟ سن لیا۔ اپنے اندر دا شوقی خاں جگا۔ تینوں قسم اے خواجہ پرویز صاحب دی جوانی دی، حاجی اقبال بیگ صاحب دے کوٹ پینٹ دا واسطہ ای تینوں۔ ٹٹ کے پے جا۔ ٹٹ کے پے جا۔ ہاں۔ ویرا۔ ہاں جی۔ میرا ویاہ، اوہ وی ایس روڑی کٹن والے دموسے نال؟ میرا ویاہ، اوہ جیہڑا سیلاب زدگان دا آٹا وی کھا گیا۔ میرا ویاہ، ایہدا منہ ویکھ، ایہدا نک ویکھ، ایہدے کن ویکھ، ایہدے بل ویکھ، ایہدا ڈھڈ ویکھ۔ سب بتاؤ، تم جیو پہ لائیو آ رہی ہو۔ سعدیہ خان ہے۔ میرا ویاہ؟ اوہ وی ایہدے نال، ایس بانکے میاں نال۔ بانکے میاں کی قوالی سب سے نرالی۔ اچھا، میں بانکے میاں؟ ہاں۔ تے تیرا بھرا کون اے؟ کون اے؟ جیہڑا اوہدے پچھے نئیں کہندا، واہ بانکے میاں واہ۔ بھینا، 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 ایہدے نال ویاہ نہ کریں۔ میں ایہدے نال ویاہ کدی نئیں کراں گی ویرا۔ بھینا، ایہدے نال اس لئی ویاہ نہ کریں۔ ہاں۔ ایہہ بغیر سہاگ رات نوں اچانک کرن لگ پئے گا۔ ایہدے اندر تاں پتہ نئیں کیہڑا کارٹون مریا بھینا۔ ایہدے نال ویاہ نہ کریں۔ میں تاں کدی ویاہ نئیں کراں گی۔ بھینا، جیوندی رہ۔ توں وی ساری زندگی اس درمٹ نال ویاہ نہ کریں۔ کیوں؟ ایہنے تے پنڈ لیلے مار دتے سن بھینا۔ ہائے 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 ہائے، بھاویں اس گل توں کر لوے۔ ہائے ہائے۔ اوئے نمبردارا، میری بھین دا فیصلہ توں سن لیا۔ اوئے اوہنے نئیں ایہدے نال ویاہ کرنا، لہٰذا توں وی اپنا فیصلہ واپس لے لے۔ تے میری بھین دا فیصلہ وی سن لیا توں۔ ہاں، سن لیا۔ کی کڈھنا ای؟ کی بات اے؟ اوئے میرا وی فیصلہ سن لو۔ ایہہ شادیاں ہون گیاں، اج ای ہون گیاں، ہنے ہون گیاں تے ایتھے ای ہون گیاں۔ ایہہ فیصلہ تینوں نئیں منظور۔ اوئے آندیاں نصیباں نال گھڑیاں، آندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے سر نوں سجایا لا کے پھل کلیاں، تیرے سر نوں سجایا لا کے پھل کلیاں۔ ماں ویکھ، باندر آیا ای۔ بلے بلے۔ صدقے جاواں، ماشاءاللہ، لگدا سوہریاں گھروں نواں نواں بے عزت ہو کے آیا اے۔ اوکے، اوکے، ایسا سے، اے، کیا بولتی تو؟ اے، کیا میں بولوں؟ سن۔ سنا۔ کوئی خدا دا خوف کھا۔ تیرا مزہ ہی نہیں ہے۔ اے بے غیرت جیہا، ویسٹ انڈیز دی کتی۔ دو دناں توں نئیں ستی۔ اے، کیا بولتی تو؟ اے، کیا میں بولوں؟ سن۔ سنا۔ چاچے دا وی کاکا کھڈا۔ مر جانیا، اوہدے تے اپنے ستو وکے نئیں۔ ستو وکے نیں۔ اے، کیا بولتی تو؟ اے، کیا میں بولوں؟ سن۔ سنا۔ ساڈے تھانے چ آ۔ تھانے چ آ کے کیا کروں میں؟ بیٹھیں گے، تھوڑی سی چرس پیئیں گے، ترگڑ دھم کریں گے، اور کیا؟ اے، now I am saying to you, گندی نسل دے، لسن۔ یس۔ کیا بولتا تو؟ اے، کیا میں بولوں؟ سن، سنا۔ ذرا قانون دا وی ٹائم ٹپا۔ لکھ لعنت۔ میں سنیا بزرگاں دی تھکاوٹ لاہن والی عورت آئی اے۔ ہاں جی۔ اے، دس۔ ایدھر ملو، ایدھر ملو، بار بار کوشش کر کے سوں جان آلیو۔ اوئے، بڑی لین لائی جے، کراچیوں بہنوئی دی لاش آ رہی۔ ہاں جی۔ ایہدے منہ چ مکھی وڑ گئی، کد منہ تے رکھ لے پچھے۔ میں کوئی کہندا چپ کر، گھیرا پایا اے۔ سانوں تے بھائی جی اینا پتہ، ڈولے جنے مرضی آ بناؤ، سینہ سینہ ای ہوندا۔ واہ واہ۔ ڈولے جنے مرضی آ بناؤ، سینہ سینہ ہوندا اے۔ بے غیرت جیہڑا مرضی ہووے، پھینا پھینا ای ہوندا۔ صاحب جی، آپ نے اگر کوئی پائپ مارنا ہے تو مار لیں، میں ایک جگت کرنا چاہ رہا ہوں۔ مینوں؟ ہاں جی۔ ٹھہر جا، مینوں پائپ مار لین دے۔ چل کر لے۔ سڑک تے کھلوتا اے، ایہنوں فقیر کہندا، اللہ دے ناں تے روپیہ دے۔ اچھا۔ کہندا، تینوں شرم نئیں آندی سڑک تے کھلو کے بھیک منگنا؟ اوہ آکھن لگا، پھینیا، تیرے روپیے دی خاطر دفتر کھول لواں؟ ایہہ تھوڑی جیہی لمی سی۔ صحیح گل کر۔ اچھا، ایدھر تے ویکھ نا۔ ہاں۔ ایہو جیہے بندے نا بڑے معتبر ہوندے نیں نا، اپنے اگلے نوں منگدے بھلا کس طرح نیں؟ کس طرح؟ میرے بھراوا، بس غیرت مند آدمی اے یار، کہیا نئیں جا رہیا میرے کولوں۔ ہاں۔ تیرا بھتیجا جدوں بسکٹ منگدا، میرا کلیجہ پھٹ جاندا یار۔ میرے حالات بہت خراب نیں، بس 10-20 روپے دے دیو، بڑی زندگی ٹائم لگ جائے۔ ایہو جیہے نوں کوئی کہنا ای نئیں پیندا۔ قمیض لاہ کے، کالا پنڈا کڈھ کے ورکشاپ جا کے کہندا، بھائین، میری مدد کرو، میرے بھنوئیے نے مینوں اگ لا دتی اے۔ تے ایہو جیہے۔ تے ایہو جیہے رہن دے، چل رہن دے، رہن دے، چل رہن دے، چل رہن دے، رہن دے، چل رہن دے، چل رہن دے، رہن دے، چل رہن دے۔ جے توں ہیرا منڈی کار بناویں گا، جے توں ہیرا منڈی کار بناویں گا، بچیاں دی کمائی جے توں کھاویں گا، فیر لوکی تینوں پھینا پھینا کہن گے۔ چل رہن دے، رہن دے، چل رہن دے۔ اوہ ایویں نکل گئے۔ یار، پھینا پھینا چھڈ دیو، تہاڈی مہربانی۔ ہاں۔ بڑی ہو گئی پھینا پھینا، چھڈ دیو۔ ہاں۔ کوئی سُر لے دی گل، کوئی موسیقی دی، خواجہ صاحب بیٹھے نیں۔ ہاں۔ کوئی سریلی گل ہونی چاہیدی اے۔ اچھا۔ غلام علی صاحب سنا ذرا خواجہ صاحب نوں۔ اچھا جی۔ میرے پاکستان کا یہ دیکھو کیسا حال بنا ڈالا، میرے پاکستان کا یہ دیکھو کیسا حال بنا ڈالا۔ جعلی ڈگری والوں کو انہوں نے منسٹر بنا ڈالا۔ میرے پاکستان کا یہ دیکھو کیسا حال بنا ڈالا۔ میرے مالک، سیاست دانوں سے اب خوف آتا ہے، جو آتا ہے ڈراتا ہے، کماتا ہے، چلا جاتا ہے۔ سیاست کو انہوں نے میچ فکسنگ ہی بنا ڈالا۔ میرے پاکستان کا یہ دیکھو۔ پہلے تو کبھی کبھی غم تھا، اب تو یہ لائٹ ہمیں روز ستاتی ہے، اب تو یہ لائٹ ہمیں روز ستاتی ہے۔ میں نے کہا لائٹ ہوگی تو آؤں گا، حالانکہ باجی تیری روز بلاتی ہے۔ پہلے تو کبھی کبھی غم تھا۔ پہلے تو میں بھی تیری ماں کا خصم تھا۔ اب تو ہر سال نیا بندہ پھنساتی ہے۔ اب تو ہر سال نیا بندہ پھنساتی ہے، کیوں نہ پھنسائے، تیری امی سکھاتی ہے۔ تسی کلے گلوکار یا شاعر نہیں ہوئے۔ ہاں۔ یہ خاتون بہت بڑی شاعرہ ہوئی ہیں۔ ہاں جی۔ انہاں دا کلام ہٹ ہویا، میرے بسترے کی سرسراہٹ۔ دا منہ ویکھو۔ تے تیری امی والا کلام نہ سناواں؟ کون سا؟ بلا وجہ چیخیں۔ اوہ تے بھابی بین ہو گیا، گورنمنٹ نے پابندی لاتی۔ اچھا۔ اپنی امی والا سنا۔ کیہڑا؟ اکڑی ہوئی چادریں۔ ہاں۔ او مر جا۔ یار چھڈو پرے۔ اوہ تسی۔ کی تو تسی بن صحیح گانا۔ ہاں۔ تسی استاد جی گانا سناؤ۔ کیہڑا؟ اوہ جیہڑا اپنے ویاہ والے دن رات نوں گا رہے سو۔ اوہ کیہڑا بھلا؟ سہاگ رات ہے، کنی کترا رہا ہوں۔ ارے بھا جی۔ نصیبو دا۔ تہاڈی نظر، تسی سناؤ گانا۔ تہاڈی نظر شعر اے۔ اچھا جیہا بنانا، تہانوں سٹائلو ویژن والیاں کول لے کے جاواں گے، تہانوں ریکارڈ کر کے تے اگے لے جان گے۔ بھائی، بھائی، ٹھیک ہے۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ صحیح۔ واہ۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں دنیا دی پرواہ کیتی۔ اک رب نہیں میں تینوں آکھ سکی، باقی ہر اک رسم میں ادا کیتی۔ واہ بھائی واہ۔ ہاں، نصیبو۔ واہ جی واہ۔ نصیبو دا گانا۔ گانا؟ نصیبو دا، نصیبو دا۔ لو جی، نصیبو دا ویکھو۔ اک تے اوہ گانا سنا دیو نا اک چھوٹا جیہا انڈیا دا۔ کیہڑا؟ آہ جیہڑا تسی راتی گا رہے سو۔ کیہڑا؟ نی میں لگن لگی۔ مینوں ایہہ کیہڑا گانا؟ اوہ ایہہ تے صرف گا ہی رہی سی، لکھیا تے۔ لو جی، نصیبو نے کی کی گا چھڈیا۔ کی؟ اے وطن کے سجیلے گجرو۔ ہاں۔ اے وطن کے سجیلے گجرو، ساڈی منجی وچ ڈانگ پھیرو۔ اے وطن کے سجیلے ابا جی، تہاڈا صوفے چ ہتھ آ گیا۔ ظاہر ہے بھائی، ہن ناشتہ جو پلیوں کرنا پینا اے۔ ہاں، تمہاری ماما تو بینک میں سوتی ہے نا۔ حوصلہ بھینا، حوصلہ۔ ایہہ وقت آنا ہی ہوندا اے۔ دھیاں بھیناں نوں اک دن گھر چھڈ کے دبئی جانا ہی پیندا اے، دوسرے گھر۔ ویرا، میں نہیں جانا۔ میں تینوں جان وی نہیں دینا۔ ویرا۔ بھینا۔ ویرا۔ بھینا۔ ہاں۔ اس وڈے منہ والے نے ای تینوں پینا۔ ویرا۔ ویرا۔ ہاں بھینا۔ مینوں ایس وڈے منہ والے جن توں بچا لے۔ ہائے، ہن تینوں جن لگن ڈیا۔ اک وار آ تے سہی، تو آ کے آپ کہے گی، اچھا تو یہ تھا وہ جن۔ ایسے جن تو میں نے بڑے مارے۔ بھلویا صاحب۔ ہاں جی۔ اسی اپنی بھین نوں بڑے نازاں نال پالیا۔ میں سنیا محلے دے ناظماں نے پالیا۔ نہیں، وچ اوہناں دی وی انویسٹمنٹ ہے، لیکن چھوٹے ہوندے ایہنوں بڑا پیار دتا میں۔ میری اک نصیحت یاد رکھنا، جے رہی ساڈے کول نہیں نا، تے رہنی تیرے کول وی نہیں ہے۔ بھینا۔ ہاں ویرا۔ بھینا۔ ہاں۔ بھینا۔ ہاں۔ ایہہ تے چلو ٹھیک ہے، تیرا خاوند ہے، لیکن توں اپنے سوہرے کولوں وی بچنا اے۔ اوہ کیوں؟ کیونکہ مینوں شکلوں ہی کوئی یہودی ٹائپ جیہا لگ رہیا اے۔ ہائے اللہ، دو دو جن۔ او میری دھیے، او تیری ڈولی اس گھر چوں جا رہی اے۔ اس گھر چوں تیرے شوہر دا جنازہ نکلنا چاہیدا۔ یعنی کہ اینی پریکٹس کرائی اے تسی۔ ہن تے رہی کچھ نہیں۔ اوئے، شادی ہو گئی تیری؟ ہاں، ہن ویہلا پھر توں۔ بس ہو گئی آ۔ راجہ صاحب، اک پہلے ہوئی گئی۔ قیدیاں نوں خوش کردے رہے، مبارک ہووے۔ پہلے آپ ہی چمی لیندا اے۔ چونک چ سودا لا کے بیٹھے ہو۔ او ویڈیو مووی کوئی نہیں بنوانی اپنے ویاہ دی؟ بنوانی اے۔ آ میں لیاؤنا ایس فوٹوگرافر نوں تے اوہدے کول۔ اچھا۔ او ٹھہر، او لنڈے دے لیاؤنا کوئی کھاں۔ اوئے لیلے منن والی مشین۔ او مرے، او مردے دی باچی اے۔ او ٹھہر جا، دھوتی جھاڑ لا۔ تینوں کی پتا، توں کوئی بھین ٹوری ہووے تے۔ اج میں نہیں ٹوری، تہاڈے تے بوہے دے اگے ہر جمعے نوں جنج آؤندی رہی اے۔ ہاں جی بھائی جی، اسی تے ہر جمعے دھیاں ٹورنے آں نا، توں ٹور ہی نہیں سکدا۔ بھین آؤن گے تے ٹورے گا نا۔ ہائے، بڑا تیرا قیمہ کٹن والی مڈھی ورگا منہ ہو گیا جیل چ رہ رہ کے۔ بڑا تیرا ویسپے دی گدی ورگا منہ آ۔ آ پتر، حالات ٹھیک نہیں ملک دے۔ اللہ کرم کرے جی۔ اپنی پجامی ٹائٹ ہی رکھیا کر۔ پجامی، بڑے منہ تیری سائنس تے۔ اینا وی نہ کچھ کہو، غریب۔ بھینا۔ بھینا؟ ویرا۔ میں وی بھینا۔ بھینا گھبرا گئی اے نا، پہلا ویاہ اے۔ بھینا۔ او ٹور دے کاکا، ٹور دے، تیری تے بھین آ، تیرے کس کم؟ او توں کیہدے ول ہیگا؟ میں دوواں پارٹیاں نال۔ ایڈا ڈھڈ کر لیا، جیل چ مٹی کھاندا رہیا۔ یار، ایہنوں کچھ نہ کہو۔ میکڈونلڈ چ لگا سی، اوہناں نے چھتر مار کے کڈھتا۔ کیوں جی؟ اوہ اچانک مالک آ گیا، اوتھے ہی لگا سی۔ ویرا، ویرا، میں نہیں جانا، میں نہیں جانا، ویرا، میں نہیں جانا۔ او کینوں کہہ رہی اے؟ جانا تے پینا ہی اے تینوں۔ میں نہیں جانا ویرا، میں نہیں جانا۔ اوئے گل سن لو میری۔ ہاں جی۔ تیرا وی ویاہ ہو گیا، تیرا وی ویاہ ہو گیا۔ ہاں۔ ایہہ ہن میں لے لینا جی۔ ایہہ تینوں اجے نہیں ملنا۔ ہاں۔ ایہہ اودوں ہی ملے گا جدوں ہن بھین آؤن گے۔ ہائے ابا جی۔ ہاں۔ ویہلے نہ کھلوو۔ ہاں۔ اندر جا کے منجی کسو۔ میں جاواں؟ میں نہیں منجی کسنی۔ ایہہ منجی ہن اودوں ہی کساں گے جدوں ہن بھین آؤن گے۔ ویرا، ویرا، میں جاواں؟ تے جا، اگے ویر نوں پچھ کے جانی آ۔ نی بھیڑیے، بھل گئی اے۔ ہاں۔ مینوں پچھ کے جانی اے۔ جا ایہدے نال، جیہڑا تینوں چھڈ کے وی آؤندا، لے کے وی آؤندا۔ بھینا۔ ویرا۔ بھینا۔ ہاں۔ بھینا۔ ہاں۔ جا سپردِ درمن سائیں۔ بھینا، جا سپردِ عطائی۔ بھائیو، کچھ بچا لے۔ بعد چ نہ کہیں میرا گلا خراب ہو گیا۔ اوئے ٹھہر جاؤ، پرانیاں چیکاں میرے تے نہ پاؤ۔ 25 سال۔ آ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیے پترا۔ اچھا، اچھا، اچھا۔ آ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیے۔ ٹھیک ہے۔ آ میری دھی نوں تکلیف نہ دئیے۔ ٹھیک ہے جی۔ آ میری دھی نوں کوئی تکلیف نہ یار، ٹھہر جا، میں نال نیزہ لے کے جان ڈیا۔ جیہڑے میں اندر جا کے گچکے شروع کر دینے۔ ویرا، ویرا۔ ٹھیک ہے بھینا۔ نہیں، آ جیہڑی تیری دوائی اوہدے کول۔ ویرا۔ جا بھینا، توں ایسے قابل سیں۔ لے، کابل جا رہی؟ ہائے ہائے۔ لگی جے مائی کوئی یب پاؤن۔ غلط نہیں۔ حوصلہ کرو ساسو ماں، حوصلہ کرو۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ حوصلہ رکھو۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ حوصلہ کرو۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ ساسو ماں، کدھر چلے ہو؟ نہیں دیاں گا۔ اجے کل آئے، ہن کدھر؟ نہیں، نہیں دیاں گا۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ انھی دھیے۔ ادھی ماں ایتھے ہی چھڈ گئی ہے۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ خالہ، میں وچ حصہ پایا؟ او میری جتی لبھ گئی۔ ٹھیک ہے ماں جی۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ اچھا ماں جی۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ اچھا ماں جی۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ آ بڑا، اوئے، آ کڑی رہن، آ مائی، آ۔ اوئے، اوئے۔ جا، پہلے توں جا کے جائے وقوع ویکھ آ۔ میری دھی نوں کوئی تکلیف نہ دینا۔ اماں، اماں، نہیں بار بار کہی دا ہوندا، کسے نے وی گھٹ نہیں کرنی ہوندی۔ او اماں رون ڈئی آ، اینی دیر چ توں اک ادھی ہور جم لینی سی۔ اماں، اندر جا کے تیاری کر۔ اچھا۔ تینوں تے پتہ کی کی کرنا۔ ویرا، ویرا، ویرا۔ او دے جو رہ گیا نوں دے۔ ویرا۔ جا بھینا۔ ویرا۔ جے، اجے وی ٹائم ہے، اجے وٹا وٹو لوو۔ او میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں۔ چاچا جی، تہاڈیاں گلاں سن سن میرے اپنے ڈھڈ چ درد ہون لگ پئی ہے۔ چھڈ دیو، نہیں۔ میری دھی نوں کوئی تکلیف، او میری دھی نوں تکلیف نہ دئیں۔ او میری دھی نوں کوئی تکلیف نہ دئیں پترا۔ گل سنو۔ ہاں۔ اپنی دھی نوں اک تکیہ، ہاں جی۔ اک کھیس، ہاں جی۔ اک تلائی دے کے، ہاں۔ رائے ونڈ بھیج دے۔ انھی دیا، رولا ہی پا تا ای۔ اوئے کیا؟ ہاں جی۔ اوئے میری دھی نوں کوئی تکلیف نہ دے۔ چاچا، تکلیف ہن اودوں ہی ہونی جدوں بھائی نے آؤنا۔ ویرا۔ اوئے کاکا۔ ہاں جی جناب۔ او لیلے منن والی مشین۔ ہاں۔ او بچی نوں کوئی تکلیف نہ دئیں۔ او کدی تینوں دتی ہے؟ توں 100 منگیا، 50 منگیا، دتا کہ نہیں تینوں؟ میرا لے کے نہیں آیا۔ ویرا! ویرا! کھیرا! اودھر اے ویرا تیرا، مر گیا۔ بھائی جی، میرے لائق کوئی حکم؟ آ ہن ویہلا پھر، ہن کی کہنا تینوں؟ عیش کر، تیری جان چھٹ گئی سوہنیا ہن۔ نہیں، نہیں، ارشد چودھری۔ ہاں جی۔ آ بیٹھو۔ آ جا کے نا تے اپنا پانی گرم کر۔ تے جے گل بن گئی ٹھیک ہے، نہیں تے پتی پا کے پروہنے چاہ پیا داں۔ او باہر ویکھ، او شرازی نائی جیہڑا غازی آباد والا، اوہنے ہن دیگاں پکائیاں کہ نہیں؟ او نائی نال میری بڑی بحث ہوئی ہے۔ کیوں جی؟ اوہنوں میں کہیا چول کلا کلا رکھنا، او کہندا اونیاں ہی دیگاں لے آؤ۔ اوہنوں کہہ ذرا زردہ کھڑا کھڑا رکھے۔ زردہ کھڑا کھڑا۔ زردہ کھڑا کھڑا رکھے۔ لو جی، او نائی نال رپھڑ پے گیا میرا۔ کیوں جی؟ او 40 دیاں 40 دیگاں لون والیاں لاہ تیاں۔ کیوں؟ کہندا میرے کول لون تے چک لو سارا۔ دیکھو نا، اوہنے مٹھے چولاں دے وچ پالک پا تی۔ شرازی نوں میرا کہہ کہ صحیح طرح پکائے۔ ویرا! او ٹھیک اے، جا ہن اودھر۔ او ویر ہن اپنی رضائی گرم کرے کہ تیرے مرلے کراٹے چ پیا رہے؟ ویرا، ویرا۔ آ جا۔ کل ڈرامہ مک جانا، ویرا ویرا ای لا تی توں ہر پاسے۔ آ جا، ہو گئی نا گندی، آ جا۔ نہیں جائیدا ہوندا سوہنے اودھر۔ نچ نی۔ اب میری زنانی اے، میں بھاویں ایتھے نچاواں، بھاویں ٹیشن تے گوڈیاں سر دے کے ایہدی ٹنڈ کراواں۔ اجے پیتی نہیں، بندہ لین گیا۔ آ لتاں گھٹ نی۔ آ گھٹ لتاں۔ ماراں تینوں۔ چل گھٹ لتاں۔ چل۔ چل۔ آئی جا، اتے آئی جا۔ انھی دیے، جلدی آ کے بل بنن ڈیا۔ طارق ٹیڑی دے بچے دی ماں بنن والا اے۔ ایدھروں کناں دیو تے ایدھروں روح نکلدی اے۔ اج میں تینوں دسدا روح کدھروں نکلدی اے۔ تھلے بہہ۔ میں نہیں بہنا۔ چل فیر اتے بہہ۔ کتھے بہنا ای، اتے کہ تھلے؟ میں نہیں بہنا۔ تھلے بہہ۔ نہیں بہنا میں۔ مارنا مکی میں تیرے۔ منڈے دو موریاں پل چوں لے کے جاندے نیں تے اک موری تھانی واپس لے کے آؤندے نیں۔ ہیں؟ سکی نہر چ جھریٹاں لواؤن والیا۔ چل، انج انج کر۔ کر۔ صحیح طرح بہہ۔ لتاں لمیاں کر۔ صحیح طرح۔ کھڑا بہہ، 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 چل، بہہ۔ چھوڑو ساری باتیں، سمندر کا مزہ لو۔ پتر، انجان ای لگے نیں، سمجھ نہیں آؤندی تینوں کرنا کی چاہیدا اے۔ آؤ جناب۔ آ جاؤ، آ جاؤ۔ سر ایتھے رکھ، انھی دی، ایتھے۔ صحیح طرح رکھ، پیسے نہیں لیندی۔ باقی گلاں دی گلاں نیں، دوویں بھین بھرا لمے کیسے پائے نیں؟ اوئے، وال ادھر کر نی۔ نہیں۔ ادھر کر۔ چک نی وال۔ اتے نوں لیا۔ چھوڑو مجھے، راکشس۔ کچھ نہیں ہوتا شخص۔ ادھر ارے ہو۔ ارے ہو۔ پماڈو۔ تمہارا بھائی تو بدتمیز ہے۔ پما لو۔ چل اندر جا۔ بھینا۔ ہاں ویرا۔ دھیان نال اپنے گوڈے زخمی نہ کر لئیں، کیونکہ توں حالی انج انج وی کرنا اے۔ چلو جاؤ اندر۔ جاؤ۔ میں ہن کی کراں؟ جیویں تینوں نہیں پتا۔ چل چاہ پکا، خواجہ صاحب نے۔ نہ چینی اے نہ پتی، صرف جناب۔ پانی۔ اجازت۔ ہٹ، آئے۔ اوئے، ایہدی بھین دی تے خیر اے، اپنی بھین دا پتا کراں، سنڈا ٹائپ جیہا ہے۔ کی ہویا؟ میں کہیا ذرا چھٹا مار۔ اوتھوں تک تے پہنچے ای نہیں۔ جی جناب، کدھر جناب؟ درمٹ صاحب۔ جی۔ دیکھو، تہاڈی میری دشمنی اپنی جگہ تے۔ تسی ساری زندگی میری بھین نوں کوئی دکھ، کوئی تکلیف نہیں دینی۔ اگر توں میری بھین نوں کوئی دکھ، کوئی تکلیف دتی، تے ایہہ دن دیکھن توں پہلے میں خودکشی کر لاں گا۔ اوئے۔ تھوڑا ارے کر۔ اوئے۔ چل باہر آ۔ حالی شکر اے میں وچوں پانی کڈھایا اے، کیونکہ ساڈا کھوہ لیک ہیگا۔ جانو، جان۔ کی اے؟ پتر، ددھ لیا۔ لے آ۔ کی ہو گیا تہانوں؟ ایہہ لو، پورا پی لینا سورتاج۔ پورا ای پیاں گے، سانوں پتہ اے پینا پینا اے۔ جی جناب۔ ٹھہر جا، ٹھہر جا۔ اوہ اجے تاں گرم ای بڑا اے۔ تازہ ہیگا نا؟ ٹھہر جا، مینوں وی ددھ پھڑ لین دے، میرا ای ویاہ اے، میرا کیہڑا عقیقہ ہویا اے۔ جانو، ہاں۔ حالانکہ ویسے جڈا تیرا منہ اے نا، وڈا ولٹویا ہونا چاہیدا تیرے کول۔ سوہنیا، زندگی اللہ پاک دی دتی بڑی وڈی نعمت اے۔ بے شک۔ ہر حال چ انسان نوں اللہ پاک دا شکر ادا کرنا چاہیدا۔ صحیح کہنا یار۔ انسان دے اتے حالات جیہو جیہے مرضی ہون، لیکن فیر وی ہر حال چ اللہ پاک دا شکر ادا کرنا چاہیدا۔ اسی پچھلے جس محلے چ رہندے سی نا، اوتھے اک منڈا رہندا سی جنید ناں دا۔ اچھا، اوہ کالے گیٹ والے؟ ہاں جی، ہاں جی۔ سوہنا جوان، 6 فٹ قد، پڑھیا لکھیا۔ میرے حساب چ پتہ نہیں 17ویں کہ 18ویں چ پڑھدا سی اوہ۔ اچھا، اچھا، دو سکولاں جاندا ہونا۔ اک ہی تے اینی جماعتاں ہوندیاں ای نہیں۔ ہاں، شاید جاندا وی ہووے۔ شادی کرتی اوہدے ماں پیو نے اوہدی۔ اچھا جی۔ سوہنی بیوی ملی اوہنوں۔ سہاگ رات دے دن ماں پیو نے، بھیناں بھراواں نے کمرے چ واڑیا، گیا، جا کے بیوی دا گھنڈ چکیا۔ بیوی نے فرمائش کیتی جی گجرے پاؤنے نیں۔ اچھا جی۔ نکلیا جوان باہر، گلی دی نکر تے موٹر سائیکل دی دکان سی، کرائے تے موٹر سائیکل لئی۔ جیویں جی ٹی روڈ تے چڑھیا، اچھا جی، ٹرالا وجا سو، منڈا تھہہ تے مر گیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تے تینوں کوئی موٹر سائیکل کرائے تے نہیں دیندا۔ چلو، اللہ وارث سی۔ زندگی بڑی وڈی نعمت اے۔ بے شک۔ اسی پچھلے جیہڑے محلے رہندے سی نا، اوہ تہانوں اگے کوئی نہیں رہن دیندا۔ تہاڈے سارے محلے پچھے شروع ہو رہے نیں۔ اوتھے اک منڈے دا ویاہ ہویا جی، صوفے تے بیٹھا اے، بیوی نوں کہندا اندروں ددھ لیا کے دے۔ بیوی نے ادھا گلاس ددھ دا لیا کے دتا، اوہدے چوں وی ادھا پیتا سو تے باقی تھوڑا جیہا جیہڑا بچیا، اوہ جیویں ای پین لگا۔ مر گیا ہن؟ نہیں، حالی تک تے نہیں جی، اللہ پاک سن لین تے۔ یار، توں ایہہ گل کرنا، ساڈے محلے منڈے دا ویاہ ہویا اے، غریب نے اج ددھ وی نہیں سی پیتا۔ تقدیر اے نا، گھیر کے کتھے لیائی اے۔ اوہنوں کی پتہ سی ددھ نہیں پینا۔ اچھا، ہن ایہہ تے دس جا، پینا اے، نہیں پینا؟ اوہی، جے اللہ سن لے تے۔ اپنا گل سن۔ ہاں۔ اجازت اے؟ Same to you. آنگن میرا پیڑ کرے، میں کردی رہی ٹکور۔ خالہ، ایہدا بوکا تک لاہ کے لے گئی ایں۔ ارے دفع ہووے، میں بوکا کی کرنا اے؟ نہیں، تیرے کم آ جاندا نا۔ خالہ، خالہ، خالہ۔ دو شادیاں ہوئیاں، کوئی پیسہ ملیا؟ نہیں، ایہہ تے کنجوس ای بڑے نیں لوک، 1 روپیہ نہیں دتا۔ 1 روپیہ نہیں دتا۔ ایہناں دے ویاہ وی ہو گئے نیں، فیر وی ایہناں نے کوئی ودھائی نہیں دتی۔ گانا سکھ کے آ جے، ودھائی لے۔ گانے بڑے آؤندے نیں، ساڈے نالوں گانے کنوں بہتے آؤندے نیں۔ سنا فیر کوئی چنگا۔ چل نی گانا سنا۔ میں اج کل دے گانے گانی آں۔ آرام نال گائیں، تیری ناڑ تے ناڑ نہ چڑھ جائے۔ نویں لیٹسٹ گانے، لیٹسٹ۔ اچھا، لیٹسٹ۔ ہاں۔ سناؤ۔ کاکا، توں ویہلا ای؟ جی بھائی۔ آپے بھکھا مرے گا۔ بدتمیزی نہ کر۔ ماں، ایہہ تے بےعزتی بڑی کردا ہیگا۔ توں اوہنوں کرن۔ ماں نوں بڑا میں چادراں چاڑھیاں تیریاں۔ چل سنا۔ اسی گانا سنانا اے، سانوں آپے ودھائی ملے۔ آہو، پیسے دئیں گا نا؟ پیسے دا فکر ای نہ کرو، ہون گے تے فکر کرو گے نا۔ چل سنا۔ بہتیاں گلاں نہ کر وے۔ چل، چل گانا سنا۔ منی بدنام ہوئی ڈارلنگ تیرے لیے، منی بدنام ہوئی ڈارلنگ تیرے لیے، منی کے گال گلابی، نین شرابی، چال نوابی رے، میں جھنڈو بام ہوئی۔ واہ، واہ جی واہ، حکومت صحیح ہوندی، منی بدنام نہ ہوندی۔ ہاں۔ گانا سنایا، حکومت کی۔ ایہہ جھنڈو کون اے وے؟ ایہہ جھنڈو جیہڑا راتی 2:30 وجے تیرے گھروں نہیں نکلن ڈیا۔ وے، میرے گھروں کی مطلب؟ ویسے نیاز دین گیا۔ ایہہ جھنڈو بام دا ناں اے، ایہہ سٹاں تے لائی دی اے۔ اچھا، اچھا، اچھا۔ تے توں جڈا سوہنا اے نا، توں ایہہ خاص طور تے لایا کر، کیونکہ تیرا اندرونی سٹاں دا کم اے۔ ہاں، توں تے ہے۔ ایہہ میں تیرا برخوردار شناختی کارڈ پاڑ دینا ای۔ کیوں جی؟ کاکا ویہلا ای ایں؟ جی بھائی۔ میں بڑا بینک چ لگا۔ اگوں فخر نذیر۔ اس گلوں سدھا امی تے گیا۔ ہاں۔ ماں وی آؤندے جاندے بندے نوں پچھدی رہندی اے، بھائی توں ویہلا ای ایں؟ چلو امی تے گیا، توں تے رکشے والے تے گئی آ۔ وے، بہتیاں گلاں نہ کر۔ چل تینوں اوہدا نہیں نا پسند آیا، میں تینوں سناؤں۔ امروداں والے نوں کہندی، چھابا رکھ کے میرا کڑاکا تے کڈھ دئیں۔ اوہ کہندا، کل کاکا کڈھیا، اج کڑاکا کڈھدا پھر۔ یار، بدتمیزی کیوں کر رہیا؟ تسی سناؤ گانا۔ کاکا ویہلا ای؟ جی بھائی۔ مر جا۔ ہاں۔ ایویں مر جا۔ لو جی، میں گانا گان لگی آں۔ اچھا جی۔ تے ہن بولنا نہ۔ بھائی، تسی ویہلے ای او؟ نہیں جی، میں تہاڈے ول چلاں۔ ہاں۔ تمیز کر، میرے ول چلا، ایڈا تندرست۔ لو جی۔ کدی آ مل رانجھن وے، میں لک لک نیر وہاواں، ایتھے سب میرے ویری وے۔ فیر ایہہ بین چک لا، پرانیاں فلماں والا کوئی نواں سنا دے۔ نواں ایہہ سریلے گانے۔ اپنی خالہ، ساڈیاں تے دعاواں تیرے نال آ۔ سچی؟ میری تائی دی عمر وی تینوں لگ جے۔ اچھا۔ رہ گئے اوہدے 20-22 دن باقی۔ پرے دفع ہووے۔ بیمار ای اینی رہن ڈئی آ۔ لو جی، تہانوں نا اچھا شعر سنانے آں، تہانوں ایہہ گانیاں دا مزہ نہیں آ رہیا۔ جی۔ ٹھیک اے، لو سنو۔ چھڈ رناں دی یاری نوں۔ تے رل کے مائی نوں پے جاؤ۔ آپے کہندی چھڈ رناں نوں۔ دیکھی ایہہ کنگ تے شعر اے یار۔ اچھا شعر آ، میں کہیا صلح ماری اے، my dear. بدتمیزی کر رہے ہیں۔ My dear. اینوں پتہ نہیں نا شعر دی۔ اوہنوں وی نہیں پتہ لگن ڈیا۔ بندہ گھروں ہو کے وی ٹر گیا۔ چھڈ رناں دی یاری نوں، ایہہ تے دو دو یار بنا لیندیاں۔ ایہہ تے خون جگر دا پی لیندیاں۔ گاؤ جی، ایہہ تے خون جگر دا۔ رلنا نہیں نال؟ نہیں۔ اچھا، کلیاں دا ای آ؟ کلیاں دا۔ اوہ میں کول کھلوتا ہاں، میں۔ نہیں بولنا۔ چھڈ رناں دی یاری نوں، ایہہ تے دو دو یار بنا لیندیاں۔ ایہہ تے خون جگر دا پی لیندیاں، ایہہ تے ہتھیں یار مروا لیندیاں۔ بندہ تپیا سڑیا چھڈ وی دیوے، ایہہ تے پھل تویت کرا لیندیاں۔ او رناں ہوون اصلی نسل دیاں، تے بلھے شاہ جیہے پیر نچا لیندیاں۔ واقعی شعر۔ واہ جی واہ، رناں ہون۔ ٹھہر جا، مر چلاں۔ تینوں میں کہیا سی نا خالہ، اینوں نہ جمیں۔ ہاں؟ اللہ دی قسم اے، میں نہیں جمیا، ایہہ تے مر جانا، انج آیا ای جیویں یونٹ ڈگدے نیں۔ واہ جی واہ، رناں ہون اصلی نسل دیاں۔ جی۔ نکل ایتھوں گندی نسل دی۔ اوئے! ایدھر آ، ایدھر آ۔ اچھا جی۔ ہن نہ بولیں۔ اچھا، شعر۔ میں شعر سنانا اے تے ہن نہ بولیں۔ کتر کتر، کتر کتر، کتر کتر، کتر کتر کری جانا ایں۔ مر جانا، خورے تیری ماں تیرے واری بلیڈ کھاندی رہی اے۔ اچھا، کھانا کھاندا رہیا صاحب۔ ہاں، مینوں پتہ اے۔ تسی شعر سناؤ نا، بولے میں پما لے کے دوڑ جائے گا۔ کمی کمین دی نوکری نہیں کیتی، کامے وی رہے آں تے نواباں دے رہے آں۔ کمی کمین دی نوکری نہیں کیتی، کامے وی رہے آں تے نواباں دے رہے آں۔ ککراں تے کنڈیاں دی راکھی نہیں کیتی، مالی وی رہے آں تے گلاباں دے رہے آں۔ تے چیلاں تے کاواں دا شکار نہیں کیتا، شکاری وی رہے آں تے عقاباں دے رہے آں۔ بھنگی تے چرسی دی محفل نہیں کیتی، عادی وی رہے آں تے شراباں دے رہے آں۔ نا چاچا، فیر اج تیری مائی کتھے؟ توں دس۔ نی مائی دی کجھ لگدی اے۔ کئی مائیاں میرے توں دور ہو جان۔ توں کی کہن ڈئی مائی اے وے، مائی زندہ وے اجے، چل۔ سوری ماسی۔ ماسی دی کجھ لگدی، کی کہن ڈیا سی وے توں ٹھرکیا؟ اسیں ویسے کہہ رہے ساں۔ توں بڑی ویسے ویسے کرنا، کی ویسے ویسے کرن ڈیا ہیں؟ نہیں، نہیں، میں اوہنوں پچھ رہیا سی کہ گھر دیاں لڑائیاں نہیں ختم ہو رہیاں۔ چودھری صاحب۔ جناب۔ لانا۔ اندر پئی سی، میں کہیا موڑ آئیے چودھری صاحب۔ خالہ جی، ایتھے میں تہاڈا اندر انتظار کر رہیا۔ اوہ کیوں؟ پانی والا ٹب بھرتا اے۔ آؤ، تہاڈا پنچر چیک کرنا۔ ہے بدتمیز اونتری۔ اوتھے گرم پانی کردے رہنا استعمال، اگ ورگا پانی ہوندا اوتھے۔ لیکن پنچر تے توں چیک ای نہیں کر سکدا۔ کیونکہ بھائین آ گئے نیں۔ ایتھوں چڑھدا۔ خالہ جی۔ ہاں جی۔ ویہلے ای او؟ ویہلی۔ تے اس طرح ای کری جایا کرو۔ اجمان رانی، چل آ اندر۔ نہیں، میں نہیں آنا۔ تہاڈے لئی خالہ جی سوٹ لیاندا نواں۔ ایمان نال؟ بس موٹا موٹا کلمہ لکھایا اوتے۔ ایدھر آ۔ میرا منڈا اپنی بیوی نوں ایدھر نہیں آؤن دیندا۔ ہاں۔ تیرا منڈا اپنی بیوی نوں ایدھر نہیں آؤن دیندا۔ ایہناں دی لڑائی ہالی وی ختم نہیں ہوئی۔ ایہہ کیویں مکے گی لڑائی ایہناں دی؟ مینوں آپ سمجھ نہیں آن ڈئی، کی ٹینشن اے، کی کریے اسی؟ میں تہانوں دوواں نوں دساں؟ ہاں، دس۔ نمبردار صاحب نال گل کرو۔ ہاں، توں اپنے پتر نال گل کر، میں اپنے پتر نوں بلاؤنا۔ اوکے۔ تے توں نمبردار نال گل کر نا۔ ہتھ بڑی مارنا، ہتھ بڑا مارنا۔ جا۔ جا۔ جاؤ، تسی بلاؤ اپنے پتراں نوں۔ میں ہنے گل کراں۔ نکل آ باہر، اج میں ویکھنی آں۔ بدتمیزو، ذلیلو، تہاڈے عزت بچدی نہیں اے۔ اندر جانا نہ ہووے۔ کڈھ۔ اللہ رحم کرے۔ اللہ رحم، اللہ رحم ہی کرے گا۔ کتھے تیرا پیو، اندر جانا؟ کی مسئلہ تہاڈا؟ کی مسئلہ؟ کی مسئلہ؟ ہتھیں پچھدا کی مسئلہ اے؟ خالہ جی، تہاڈے نال آ میں، تسی شاید چوتا نا۔ ہویا کی اے؟ اوئے، ہونا کی اے؟ تسی کی کم پھڑیا؟ تے تسی کی کم پھڑیا؟ تسی کی باہر کم پھڑیا؟ توں مینوں ایہہ دسیں نا، توں اپنی بیوی نوں اودھر نہیں جان دیندا، اوہ اپنی بیوی نوں ایدھر نہیں آن دیندا، تسی کی کم پھڑیا؟ مسئلہ کی اے؟ مسئلہ کی، تسی دسو۔ مسئلہ ایہہ کہ اپنی بڈھی نوں بلا ذرا۔ ہاں جی؟ بڈھی نوں بلا۔ ایہہ کی کھلوتی اے؟ او ٹھہر توں۔ اچھا نہیں۔ گھبرا گیا۔ جانو، ادھر آ جاؤ، جان۔ کی گل اے؟ آ گئی، گل کرو۔ مینوں ایہہ دسو، لڑائی اپنی ختم کرنی اے کہ نہیں؟ نہیں ہونی۔ کیوں؟ میری گل سنو، میں اپنی ماں نوں ملن جانا اے۔ توں اپنی ماں نال چرس پینی اے بہہ کے؟ خان بابا توں ہو کے کھان کھوایا۔ مینوں جان دیو، مینوں چھڈ دے۔ بنھی اے اندر۔ کھل گئی او۔ پتہ میں بہت، اوئے! میں نہیں جانا، مینوں میرے بھرا نال ملنا۔ میرا بھرا، میرا بھرا۔ تیرا فیڈر اے اوہدے کول؟ ایڈا بھرا تیرا۔ ویرا۔ بھرا دا منہ اے۔ ٹھیک اے بھینا، بڑے تارے لائے نیں توں، بھکانے والا پھٹا سمجھ کے پاڑ ہی نہ دے۔ بھین آ تیری۔ میری جان، ہاں جی۔ میری زندگی، مینوں اپنی ماں نوں ملن جان دیو۔ میں اپنے بھرا نوں وی ملنا، اپنی ماں نوں وی ملنا۔ ماں نوں بھرا نوں وی ملنا، ہاں۔ اماں جی، تسی فلسطین چوں روڑے ویچ آئے او؟ توں اپنی ماں نوں ملنا اے؟ ہاں۔ فیر میں طلاق دیاں گا تے فیر ملیں۔ بہت اچھے۔ جے توں میری بھین نوں طلاق دیں گا تے میں تیری بھین نوں اک کاکا نال طلاق۔ طلاق، طلاق، طلاق۔ اوہنے تن واری کہہ دتی جی۔ اوئے، طلاق دا کہہ دینا بڑا آسان اے منڈیا۔ طلاق دا سن کے تے عرش وی کمب جاندا اے۔ اوئے، جنہے تینوں اپنے جگر دا ٹکڑا دے دتا تے باقی کی رہ گیا؟ اوئے، آپسی پیار محبت پیدا کرو، لڑائی جھگڑے فساد چھڈ دیو تے اک ہو جاؤ۔ اوئے، اللہ وی خوش ہوئے گا، تیرا رسول وی خوش ہوئے گا۔ چنگے بھلے اوہ طلاقاں دین لگے، توں لالا سدھیر بن جا وچ۔ نمبردار صاحب۔ ہاں جی۔ کی کڈھنا ای؟ کی اے ایتھے؟ کی رپھڑ تہاڈا رہندا؟ یار، وچ کچھ وی نہیں ہیگا تے ایویں لے کے وی نہیں آیا۔ مینوں تہاڈی گل بڑی پسند آئی اے۔ لو جی، میں اپنا دل دے نال صاف کر لیا جی۔ ٹھیک اے۔ ملک صاحب، تہاڈی اس گل نے میریاں اکھاں کھول دتیاں نیں۔ میں تیرا کھنا وی کھول دینا سی۔ ٹھہر جا۔ جپھیاں پاؤ۔ جپھیاں پاؤ، صلح چ رکھنا۔ ایہنوں وچ کر لو۔ ایہنوں وچ کر لو۔ ہاں جی۔ چل۔ ایہنوں تے پچھے کر۔ ہیں؟ ایہنوں تے پچھے کر۔ اچھا۔ اے اودھر بھائی جان، اودھر۔ کمال ہو گئی تیرے۔ نمبردار صاحب۔ جی، جی۔ میری اج تک کدی کسے نے خواہش پوری نہیں کیتی۔ اچھا جی۔ میری خواہش پوری کرو گے؟ کیوں نہیں؟ اودھر ویکھو۔ جی جناب۔ میرے ول ویکھو۔ اس خوشی دے موقع تے۔ بھابی نچے گی۔ ہیں؟